ہیلو، 154 تے 245۔ ٹھیک اے ویرے۔ 154 تے 245 ویرے، گٹا کر کے گراؤنڈ دے وچ پہنچو۔ ہیلو۔ اوئے اچھا۔ اچھا بھاجی، کر لو گل۔ ٹیماں آ گئیاں وا؟ مینوں تے اک دے وی نئیں پورے لگن ڈئے۔ چل پیا بھاجی؟ ہیلو۔ نحمدہ و نصلی و نسلم علی رسولہ الکریم۔ نحمدہ و نصلی و نسلم علی رسولہ الکریم، اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الم نشرح لک صدرک و وضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک فان مع العسر یسرا و ان مع العسر یسرا فاذا فرغت فانصب و الی ربک فارغب۔ قال رب اشرح لی صدری و یسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما، رب زدنی علما، رب زدنی علما۔ تیرے فضل دے باجھ نہ آس کوئی، عدل ہویا تے مکھ لنگور دا اے۔ تیرے فضل دے باجھ نہ آس کوئی، عدل ہویا تے مکھ لنگور دا اے۔ تیرے خاص طبیب دی مہر باجھوں، کجھ حال نہ چکنا چور دا اے۔ وتعز من تشاء وتذل من تشاء، شان اوس نوں لائق غرور دا اے۔ صاحب ہتھ وڈیائیاں ساریاں نیں، کجھ زور نہ ایس معذور دا اے۔ وارث شاہ ہووے روشن نام تیرا، ہووے کرم جے رب شکور دا اے۔ وارث شاہ ہووے روشن نام تیرا، ہووے کرم جے رب شکور دا اے۔ ویرے، 154 تے 245، دوویں ٹیماں کٹھا کر کے چھیتی نال گراؤنڈ دے وچ پہنچو۔ صرف 5 منٹاں the time اے۔ مہربانی کرنی اے، ویلے دی نزاکت نوں سمجھو۔ اور تہانوں پتہ اے کہ اگے ٹائم واہوا سارا ہو چکیا اے، تسیں گھروں لیٹ کر آئے او ویرے۔ مہربانی کرنی اے، تن میچ ہونے آ اور فائنل وی آپاں جیہڑا اے سورج کھڑے تے انشاءاللہ مکاؤنا اے۔ مہربانی کریا جے، 154، 245، دوویں ٹیماں کٹھا کر کے گراؤنڈ دے وچ پہنچو۔ اور اس توں بعد جیہڑا اگلا سیمی فائنل اے، 519، ایسے دھرتی دے جمپال اور 149، ایہناں دوواں ٹیماں دے گبھرو آپس دے وچکار بھڑن گے۔ سو 245 تے 154، دوویں ٹیماں کٹھا کر کے گراؤنڈ دے وچ پہنچو۔ ہیلو، آ جاؤ ویرے، آ جاؤ، مہربانی کرو یار۔ بھائی ٹیماں کتھے نیں؟ کمیٹی والیو، آپ ای پچھ دس لو۔ اور بڑی مہربانی، شکریہ ساڈے بھرا جنہاں نے محنت کیتی ہے گراؤنڈ بناؤن تے، جنہاں دی محنت کر کے اج دا ایہہ ایونٹ سجیا، بائی افضال بائی، اوہدے نال ساڈا بھرا محسن اور ساڈا ویر رانا ارسلان، رانا علی شیر، ندیم جٹ، مچھو جٹ، احمر جٹ، احد جٹ، حمزہ جٹ، اسامہ جٹ اور ساڈا ویر آباد علی گجر، بائی حبیب جٹ، رانا بلال، شوکت چیمہ اور ساڈا بائی سماب اسلم جٹ، ارباب اسلم جٹ، کالا کنگ، تحسین ملک مانی، میاں فرحان نمبردار۔ ایہناں ویراں دیاں محبتاں، گوڑھے پیار اس ایونٹ دے نال۔ تے بھا جی، ٹیماں نہیں آ رہیاں، کی مسئلہ اے؟ مہربانی کرو، دوویں ٹیماں کٹھا کرو، گراؤنڈ دے وچ پہنچو۔ ویرے ٹیماں، مہربانی کرو یار، ویلے دی نزاکت نوں سمجھو، آ جاؤ۔ 54 تے 45۔ اور اسیں ساڈے مالک، ساڈے خالق، ساڈے رب اگے، اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ دعا کردے آں کہ اللہ پاک اوہناں ویراں دی روح نوں بخشے، اوہناں ویراں دے درجات بلند فرماوے، جنہاں نے ماں کھیڈ کبڈی دے وچ بہت سوہنا کیریئر گزاریا اور اس دنیا توں کوڈی کھیڈدیاں چلے گئے۔ ماکھے جٹ ورگے، شکیلا جٹ، مزمل بوٹا، تجمل باجوے ورگے جیہڑے ساڈے بھرا اس دنیا توں ٹر گئے، اسیں دعا گو آں کہ اللہ پاک اوہناں نوں اوہناں دی قبر دے وچ ٹھنڈک نصیب فرماوے، جنت دے وچ اعلیٰ مقام دیوے۔ کہ زندگی دی مالا وچوں جو ٹٹ گئے منکے رنگ برنگے، زندگی دی مالا وچوں جو ٹٹ گئے منکے رنگ برنگے، کنیاں ہی یاداں لے گئے، نال ویلے لنگھے، محفلاں سنیاں کر گئے۔ یار سی ساڈے ہیرے، کتھے جا کے بدل گئی توں چندریے تقدیرے۔ لوک تاں ٹر جاندے نیں، پر یاداں نہیں کدے مریاں۔ سمیں سمیں تے رہن پارسا وے سانوں رولدیاں۔ تیرے اتے شکوہ سانوں رہو قسمتے نی، ایہہ تصویراں کیوں نہیں بولدیاں؟ تیرے اتے شکوہ سانوں رہو قسمتے نی، ایہہ تصویراں کیوں نہیں بولدیاں؟ کہ مڑ مڑ چیتے آویں گا، دل نوں ہول جیہا پاویں گا۔ مڑ مڑ چیتے آویں گا، دل نوں ہول جیہا پاویں گا۔ کدے جاندا نہیں بھلایا، تیرا ہسدا مکھ نیارا۔ تینوں کیویں بھلاواں گے، توں تے وسدا روح وچ یارا، توں تے وسدا روح وچ یارا۔ کہ کاہدا کردیں مان نی جندے، ہر کسے نے اس فانی دنیا نوں چھڈ کے جانا اے۔ کہ کاہدا کردیں مان نی جندے، کی تردیں ہک تن کے، ٹٹ جانا تیرے گل چوں دھاگا، کھنڈ جانے نیں منکے۔ کچے کچ دا چوڑا اڑیے، کل ہے نہیں اج چھنکے۔ کجھ دن دنیا تے کٹ لے پراہنی بن کے، کجھ دن دنیا تے کٹ لے پراہنی بن کے۔ اللہ پاک کبڈی جگت دے جنے وی ویر، کبڈی نوں پیار کرن والے یا پروموٹر یا کھیڈن والے، کھڈاؤن والے، جنے وی اس دنیا توں ٹر گئے نیں، سب دی روح نوں بخشے، اوہناں دے درجات بلند فرماوے۔ بھا جی مہربانی کرو یار، آ جاؤ ٹیماں والیو۔ ویرے صبر دی انتہا ہو گئی، مہربانی کرو یار۔ اوکے جی، ٹھیک اے ویرے۔ 4 وج کے 33 منٹ ہو گئے آ، 4 وج کے 40 the time اے۔ اگر دوویں ٹیماں وچ گراؤنڈے آ گئیاں تے ٹھیک اے، نہیں تے ویرے اگلا میچ۔ ٹھیک اے بھا جی۔ بھا جی صرف 7 منٹ نیں تہاڈے کول دوواں ٹیماں کے، اگر ٹیماں آ گئیاں تے ٹھیک اے، نہیں تے دوسریاں ٹیماں دا میچ شروع ہو جانا۔ ٹھیک اے جی۔ اور ساڈے استاد محترم استاد اسد کوچ جی ساڈے وچکار پہنچ چکے نیں، بڑی مہربانی، شکریہ، جنہاں نے 519 دی اس پنیری نوں وڈا کیتا، ماں کھیڈ کبڈی دا چسکا لایا ہے، ماں کھیڈ کبڈی دے۔ اچھا، اور اوہناں دے نال استاد یوسف جی، استاد شوکت، ایہناں دیاں محبتاں، ایہناں دا پیار ہے ماں کھیڈ کبڈی دے نال۔ ایہناں پتراں نوں تیار کیتا ہے، ایہناں پتراں نوں نشے پتیاں کولوں دور کر کے ماں کھیڈ کبڈی دا چسکا لایا ہے۔ سو ایہناں دی وی عظمت نوں سلام پیش کردے آں، جنہاں نے اپنا اک قیمتی وقت جیہڑا ماں کھیڈ کبڈی واسطے صرف کیتا ہے۔ نیلیا، نیلیا، کی حال ہیگا؟ استاد جی، ایں نوں آیو۔ میں؟ استاد جی، ایتھے۔ میرا ٹینٹ نہیں کم، میرا ویاہ ہو گیا۔ نہیں، میں ٹھیک، کوئی نہیں، بس ٹھیک ہو گیا۔ ویڈیو صاف آؤگی ساری، ایدھر سامنے آؤ، ایدھر آ جاؤ۔ اچھا، ساڈے تے کیمرہ فٹ ہے۔ مان لیا، میں نہیں بناؤنی۔ بھا جی، فوکس کریو بڑا۔ منہ سدھا رکھیں۔ جی، ساڈا ویر جونی زنیر، ویر واسطے کہ ماڑا ٹائم ویکھ سب رنگ بدل گئے، ماڑا ٹائم ویکھ سب رنگ بدل گئے، چنگے ٹائم which جو رہندے نیڑے سی۔ اسیں آکھدے آں چل کی کہنا، اونج پتہ تے ہے کیہڑے کیہڑے سی۔ اودوں کوئی نہیں ساڈے نال کھڑیا، جدوں شریکاں پا لئے گھیرے سی۔ مان علی، ماڑے ٹائم which کوئی نہیں اپنا بنیا، آکھن نوں یار بتھیرے سی، آکھن نوں یار بتھیرے سی۔ اللہ پاک ویر نوں چڑھدی کلا دے وچ رکھے، ہسدا وسدا رکھے۔ لو you, زندہ باد۔ آ جاؤ ویرے، آ جاؤ۔ استاد جی، آپ ہی دوالے ہو جاؤ، ٹیماں والے کول پچھ لو کی کہندے نیں۔ ویرے، جو کجھ تسیں ایتھے کرن ڈئے او، اوہی وچ آ کے کرنا، مہربانی کرو، آ جاؤ۔ بگو مہر کتھے؟ بگو مہر، آ جا چھیتی نال۔ 245 تے دوسری کیہڑی؟ جھوٹیاں؟ 54 تے 45۔ جھوٹیاں وی آئی تے جھوٹیاں دا آ گئے۔ جھوٹیاں والے 54 ہی آ، جھوٹیاں۔ اعلان کریں یار۔ 54 والیو، آ جاؤ ویرے، ٹوٹیاں والیو۔ صلی اللہ علیک یا یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ جتھے میرے حضور دے قدم لگے، اس تھاں ورگی کوئی تھاں نہیں او۔ تے جیہدیاں قسماں آپ خدا چاوے، ایڈا سوہنا تے کسے دا ناں نہیں او۔ تے چلو چل کے جالیاں کول بہیے، اس چھاں ورگی کوئی چھاں نہیں او۔ تے جیہڑی اللہ دے حبیب دا منہ چمے، او اس ماں ورگی کوئی ماں نہیں او، اس ماں ورگی کوئی ماں نہیں او۔ تے جھکدا پیا اے عرش وی فرش ولے، تے رکھن کون غریباں دی لج آیا۔ بھاویں شاہ تے بھاویں گدا ہووے، کاسا لے کے بوہے تے بھج آیا۔ تے ایسا کرم کریم کمال کیتا، جیہڑا گیا اوتھوں رج رج آیا۔ تے ناصر صدیاں بعد وی انج لگدا، جیویں سوہنا زمانے تے اج آیا، جیویں سوہنا زمانے تے اج آیا۔ تے جد میں مراں سرکار دا ناں لے کے، دفنان والیو کرم کما چھڈیو۔ تے جاندا ہووے مدینے نوں راہ جیہڑا، اس راہ تے قبر بنا چھڈیو۔ تے جیہڑے کفن تے سرکار دا ناں ہووے، او کفن وی گل وچ پا چھڈیو۔ تے بند قبر سردار دی کرن توں پہلاں، مٹی شہر مدینے دی پا چھڈیو، مٹی شہر مدینے دی پا چھڈیو۔ مینوں مجبوریاں تے دوریاں نے ماریا۔ سد لو مدینے آقا کالی کملی والیا، مینوں مجبوریاں تے دوریاں نے ماریا۔ کون جا کے دسے سوہنے اللہ دے حبیب نوں، سد لو دوارے اتے دکھیا غریب نوں، دکھیا غریب نوں۔ مینوں وی تے کیہڑا بد نصیبیاں نے پالیا۔ سد لو مدینے آقا کالی کملی والیا، مینوں مجبوریاں تے دوریاں نے ماریا۔ آپ دے دیدار باجھوں جی نہیں او لگدا، تیرے جدائی والا نت سینے وجدا، نت سینے وجدا۔ تیریاں جدائیاں میرا تن من کھا لیا۔ سد لو مدینے آقا کالی کملی والیا، مینوں مجبوریاں تے دوریاں نے ماریا۔ گرداس مان۔ Hello, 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 hello. ہیلو ویرے، چونہہ دیاں چونہہ ٹیماں، اعلان سن لو۔ جس منڈے دے تیل، بام، گریس، کوئی وی چکنائی والی شے ثابت ہو گئی، اک تے 3 پوائنٹ دوسری ٹیم نوں دتے جانے، اوہ منڈا وی کوئی نہیں کھیڈنا۔ ایہہ گل ویرے ذہن دے وچ رکھنی اے۔ تیل، بام، گریس، کوئی وی چکنائی والی شے منڈے دے لگی ہوئی تے کمیٹی ولوں اعلان اے کہ مخالف ٹیم نوں 3 پوائنٹ دتے جانے نیں تے اوہ جیہڑے منڈے دے لگی ہوئی، اوہ منڈا وی نہیں کھیڈنا۔ ٹھیک ہو گیا جی۔ ویرے، ہجے ہن کیہڑی کوئی دیر رہندی اے؟ مہربانی کرو یار، آ جاؤ۔ تسیں آپ حساب لاؤ ویرے، عصر دیاں اذاناں وی ہو گئیاں نیں، ٹیم اجے اک وی نہیں گراؤنڈ دے وچ آئی، تن میچ نیں، اتوں موسم وی خراب جیہا ہوندا جاندا۔ ایہہ کیہڑا کبوتراں دی بازی آ، دوسرا اڈا لاں گے۔ اگے نواں 10واں دن چلن ڈیا، ایہناں دا فیصلہ نہیں ہون ڈیا۔ آ جاؤ ویرے، آ جاؤ، مہربانی۔ 245 تے 154۔ او یار، اوہ انج کرن ڈئے نیں جیویں اوہناں دی کناں تائیں آواز ہی نہیں جان ڈئی۔ پتہ نہیں سنن نہیں ڈئے کہ جان کے سننا ہی نہیں چاہندے۔ ٹھیک اے بھا جی۔ اور کمیٹی ولوں اک ہور وی اعلان اے ویرے، 65 کلو تے 500 گرام دی چھوٹ اے، کچھا سمیت۔ کچھا سمیت 65 کلو تے 500 گرام۔ اس توں ودھ ویرے 1 گرام وی قابل قبول کوئی نہیں۔ او ویرے ٹیماں والیو، کی چاہندے او تسیں، سانوں دس ہی دیو۔ ہجے تہاڈا ویٹ ہونا اے، ادھا گھنٹہ تسیں اوتھے لا دینا۔ او جے وچاریاں نے تہانوں سد ہی لیا، تسیں ذلیل کرن دا ٹھیکا ہی لے لیا میرے خیال دے نال۔ ہن کمنٹیٹر تے ایہی کہہ ہی سکدا وا، اور اوہناں دے سر چ میں ڈانگ مار دیاں جا کے۔ کمیٹی والیو، تسیں اوہناں دے دوالے ہو جاؤ وی بھائی کجھ سوچو ساڈے بارے۔ ایہناں دے ایٹیٹیوڈ تے اینا اوہ کی کہندے آ وی انٹرنیشنل پلیئر نہیں کردے جنا ایہہ کیتی جان ڈئے۔ محسن ویرے، بندہ کنڈے والا کنڈے تے پہنچو۔ اوہدے وڑن توں پہلے ایہناں the wait کرو، فیر گراؤنڈے واڑیو۔ پہنچو میرے ویر۔ ویٹ کرا کے فیر ٹیم گراؤنڈے وڑے۔ بھا جی، کنڈے دے وٹے جیہڑے بندے کولے، اوہ وی پہنچے کنڈے تے۔ وٹیاں والیا پہنچ ویرے۔ اور بڑی مہربانی، شکریہ۔ بھائی ندیم کتھے آ؟ اوہ لوہے دے وٹے ویچ ہی نہ دیوے، ویکھیا جے۔ اور ٹیماں والیو، مہربانی کرنی اے ویرے، باؤنڈری کوئی نہیں لگی ہوئی، اس کر کے صرف اک کوچ جاوے گراؤنڈ دے وچ ٹیم دے نال، باقی ہور کوئی بندہ نہ جاوے، صرف اک کوچ تے ٹیم دے بندے بس۔ ہاں جی، ٹھیک اے جی۔ اور بڑی مہربانی، شکریہ، خصوصی تعاون ساڈے بھرا بھائی افضال جٹ ولوں 5000 روپیہ انتظامیہ کمیٹی دے نال۔ تامن، بڑی مہربانی، شکریہ بائی۔ سیف اللہ جٹ، 15,000 روپیہ اوہناں ولوں۔ اسامہ جٹ، اوس ویر ولوں 10,000 دا تعاون۔ آصف سعودیہ والا ساڈا بھرا، اوس ویر ولوں 5000 روپیہ پہنچیا، بڑی مہربانی، شکریہ۔ سہیل گجر سعودیہ والا، اوس ویر ولوں 10,000 اور تنویر جٹ، ساڈا بگ پروموٹر ماں کھیڈ کبڈی دا، کوریا والے، تنویر جٹ بائی کوریا والے، اوہناں ولوں 35,000 روپیہ ایس ایونٹ دے نال جڑیا اے۔ سو بڑی مہربانی، شکریہ، بھراواں دیاں محبتاں نیں۔ اور ساڈے کنڈا انچارج بائی امین جٹ جی ایس ٹائم اپنے فرائض سرانجام دیندے ہوئے، نال ساڈا بھرا ندیم جٹ تے میاں محسن۔ ویرے وزن کراؤ ویرے، مہربانی، ٹائم نہیں ہے، چھیتی نال۔ اوہ کتھے آ محسن؟ ایہنوں کہہ 5 منٹاں دا کراؤ، ایہناں نوں پتہ لگے گا تے چھیتی آؤن۔ 5 منٹاں، 5 5 دا ای۔ پہلا 5 منٹاں دا، دوسرا 5 منٹاں دا بس۔ 10 5 10 دا ہوندا نا، 5 5 5 دا کراؤ۔ ہاں جی۔ تھکے ہور ستا رہیا وا تے سوندا وی انج آ جیویں پتہ نہیں آڑھتیا ہوندا وا۔ بھیڑی اکا، جے تینوں اسیں کہہ دئیے ویڈیو بنا دے، تینوں موت ویکھدی آ۔ اگلے سر تے ہوندے آ جنہاں نے بناؤنی ہوندی۔ بنوا لئی آ نا اگلیاں نے۔ تے جدوں ہن اسیں بنواؤنی آ۔ تسیں بنوا لیو۔ اوہ کدن؟ سانوں کہندا شام نوں اوتھے جا کے بناواں گے۔ ایڈا بھیڑیا اک۔ استاد جی، چھیتی چھیتی، مہربانی۔ اگلیاں دوویں ٹیماں سن لو ویرے، مہربانی آ، جو ہو گیا ہو گیا، تسیں ایداں نہیں کرنی۔ تسیں ہاف سمیں دے وچ دوویں ٹیماں نے پہنچنا ہے، بھاویں اوہ 519 ہے تے بھاویں 149 ہے۔ اک مہمان، اک میزبان ہے، دوویں ٹیماں ویرے ہاف سمیں دے وچ گراؤنڈے ہون۔ کیونکہ جیہڑے حساب دے نال پہلا میچ سٹارٹ ہون لگا نا ویرے، مغرب ایتھے فائنل توں پہلے ہی ہو جانی ہے۔ جی جی۔ خالی۔ ویرے افضال بھا جی، وسلاں پہنچاؤ گراؤنڈے۔ ندیم جٹ وٹیاں والا۔ اور بڑی مہربانی، شکریہ ساڈا بھائی محسن ویرا، رانا ارسلان، رانا علی شیر، بھائی مچھو جٹ، ساڈا بھرا سعودی عرب دی دھرتی تے بیٹھا ہے، ساڈا بگ پروموٹر، اور اوہدے نال ساڈا بھرا احمر جٹ، ندیم جٹ، احد جٹ، حمزہ جٹ، اسامہ جٹ، عباد علی گجر، حبیب جٹ، رانا بلال، شوکت چیمہ، سماب اسلم جٹ، ارباب اسلم جٹ، کالا کنگ، تحسین ملک مانی اور میاں فرحان نمبردار۔ سفیان چنگیڑا، رانے ارسلان دا۔ اور رانے ارسلان دا ویرا سفیان چنگیاڑا ساڈا بھرا پجیا ہویا ہے۔ ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ ویر ولوں بھرا نوں ویلکم کردے آں جی۔ بھائی، ایہہ چونے والی کمیٹی جیہڑی ہے، ریڈی رہیا کریو۔ بھا جی، ریفری پہنچو وچ میدان دے۔ چاچو کاشی جی، جتھے وی ہو، ایدھر سٹیج تے پہنچو۔ ہیلو ویرے، ویرے، میچ شروع کروا دیو، مہربانی کرو۔ استاد جی، آپ جا کے چیک کرو نا۔ نیانے سارے باہر۔ نبڑ گیا بھا جی رولا؟ لو جی، نبڑ گیا۔ اک واری تاڑی مارو یار، میچ شروع کروائیے۔ ہیلو۔ لو جی، اودھرلے پاسے پہلی کبڈی پے گئی اے۔ پنج نعرے پنج تنی، 1.25 لکھ نعرہ حیدری۔ جی، پہلی کبڈی اودھرلے پاسے، منڈا مورھے نال ہو گیا پھلائیاں باہاں۔ ویکھدے آں کی بندا اے۔ لو، دوواں دے وچ اکو جیہا زور اے، اکو جیہیاں جوانیاں، اکو جیہا ویٹ اے منڈیاں دا۔ گٹ پھڑیا اے، قینچی مار لئی اے کہ سفر واسطے گڈی چنگی ریل ہوندی اے، وجھی ہوئی قینچی سینٹر جیل ہوندی اے میرے مترو۔ پوائنٹ ہو گیا جاپھی دا۔ چھوٹا شکیلا ویرے جی، چھوٹا شکیلا ایس ٹائم کامیاب جپھا لایا، پہلا انک اپنی ٹیم دے کھاتے جوڑیا اے۔ اور ویرے، دوواں ٹیماں دا اک اک نمائندہ ایدھر کمنٹری باکس دے وچ بھیجو، مہربانی کرنی اے۔ دوویں ٹیماں دا اک اک منڈا ویرے ایدھر کمنٹری باکس دے وچ بھیجیا جے۔ لو، ایدھرلے پاسے وی آئے ہائے، تاڑی، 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 آئے ہائے۔ ایدھر وی پہلی چوری تے پہلا پھا، جپھے دے اتے جپھا ٹھا۔ لو، پوائنٹ کدے ہو گیا دوواں ٹیماں دا اک اک برابر۔ اگلی کبڈی پاؤن واسطے ایدھرلے پاسوں بالکل تیار اے نوجوان۔ چل بئی، ایس ٹائم متھا ٹیکیا ماں دھرتی نوں اور اگے نال ودھ گیا تیز رفتاری دے نال۔ ویکھاں گے کنی والے دے نال، کہندے سامھاں ہو کے ٹچ ماریا اے۔ کی بندا اے، کی بندا اے؟ کیہڑا گبھرو اک توں دوسرا پوائنٹ جوڑے گا اپنی ٹیم دے واسطے؟ پوائنٹ ایس ٹائم ریڈر دے کھاتے جا جڑیا اے۔ چل وی شہزادیا، پا دے کبڈی۔ چڑھدی جوانی اسیں کھیڈیاں کبڈیاں، وانگ پہاڑاں تاہیوں ہو گئیاں ہڈیاں۔ رج کھادا نالے اسیں سانبھیاں نیں جاناں، تاہیوں رب سوہنے اج دتیاں نیں شاناں، تاہیوں رب سوہنے اج دتیاں نیں شاناں۔ ایدھرلے پاسے 2 نمبر والا منڈا نکل کے لگا اے، سیلا جٹ۔ آ ویکھ یاری جٹ دی، دودھ دا موچھا کدے نہیں وچکاروں ٹٹدے۔ پوائنٹ we جٹ دا ایس ٹائم باہر کڈھن دے وچ ہویا کامیاب۔ لکھاں جیہے انک دا کر گیا وادھا اپنی ٹیم دے واسطے۔ ایدھرلے پاسے چھوٹا جیرو کہندے کبڈی پا رہیا اے۔ اک جیرو ہے انڈیا والا، اک ایہہ اے چھوٹا جیرو۔ اگے نال ودھدا ہویا، وکھرا جیہا سٹائل اے، وکھرا جیہا انداز اے منڈے دا۔ تاں اوہ کہندے حماد ڈھلوں لگا میرے ویرو، امار ڈھلوں میرے ویرو۔ ایدھرلے پاسے آؤ کہندے نچدا ٹپدا بھنگڑے پاؤندا، انک دا کر گیا وادھا اپنی ٹیم دے واسطے۔ چل وی شہزادیا، پا دے کبڈی، مکھن دے پیڑے ورگی جوانی اے۔ زین چیتا، ایس ٹائم کہندے چیتے جیہی پھرتی اے، اگے نال ودھ گیا اے۔ چونہہ جاپھیاں تے بولوگا دھاوا۔ کیہڑا گبھرو ڈک پاؤن دی کروگا ٹرائی، کیہڑا سٹن والی گل کروگا اس گبھرو پت نوں۔ لو کنی والا دھون تے رکھیا ہتھ، بھج بھائیا بھج، تیرے مگر بندوقاں والے۔ پوائنٹ زین چیتے دا، پوائنٹ ہو گیا اس ٹائم زین چیتے دا۔ سوہنا چلدا ہویا وا کھیڈ کبڈی دا نظارہ۔ اور جنے وی ساڈے درشک ویر پجے ہوئے نیں، ویکھن والے، کھیڈن والے، کھڈاؤن والے، جنے وی ساڈے بھرا پجے نیں، تمام ویراں دا ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ اعظم جٹ اے ایدھرلے پاسے، جٹ لگیا لیکن تیز رفتار منڈا آؤ جاندا کدے بُتیاں چیردا۔ انک ہو گیا کدے ایدھرلے پاسے ریڈر دے ریڈ لین دے کھاتے جڑیا اے۔ لو ریڈ پے گئی اے، کہندے پکا جیہا رنگ اے منڈے دا۔ کالا شاہ کالا، میرا کالا ہے دلدار تے سوہنیاں نوں پراں کرو، میرا کالا ہے دلدار تے سوہنیاں نوں پراں کرو۔ ایدھرلے پاسے کدے بھا جی اگلیاں ٹیماں، مہربانی، اگلیاں دوویں ٹیماں ریڈی ہو جاؤ۔ 519 تے 149، دوویں ٹیماں ویرے کٹاں کرو، ہاف سمیں دے وچ گراؤنڈے آؤنا اے۔ آئے ایدھرلے پاسے ویکھ لک دوالے بانہواں، اوکھیاں ہو گئیاں راہواں۔ ایہہ کھیڈ پنجابیاں دی بلو کوٹھے چڑھ کے ویکھ، ایہہ کھیڈ پنجابیاں دی بلو کوٹھے چڑھ کے ویکھ۔ کہندے نوٹ تڑایا تے گیا، لک پھڑایا تے گیا۔ آ ویکھ کدے لکھاں جیہے انک دا کر گیا وادھا اپنی ٹیم دے واسطے۔ ویرے 519 تے 149، ایہہ دوویں ٹیماں چھیتی نال کٹاں کر کے گراؤنڈ دے وچ پہنچو۔ لو کبڈی ایدھرلے پاسے وی کہندے میاں عامر، میاں عامر اس ٹائم، اور اگلے پاسے وی منڈا چیڑا لگا اے۔ ویکھ منڈے نے لت قابو کیتی اے اور پکڑ بنا گیا اے، ایں جیویں کہندے الفی لا چھڈی اے۔ لو کدے ڈھاؤن والی گل کیتی اے، گل لگ گئی ٹکانے۔ پوائنٹ ہو گیا جافی دا، پوائنٹ اس ٹائم جاف لین دا ہو چکیا اے۔ اور بڑی مہربانی، شکریہ ساڈے بھائی افضال جٹ، اس ویر دیاں گوڑھیاں محبتاں، گوڑھے پیار، ماں کھیڈ کبڈی دے نال ساڈے نال گوڑھے تعاون اے۔ اور اوہناں دے نال جناب سیف اللہ جٹ بھائی، بھائی اسامہ جٹ، آصف بھائی سعودیہ والا، اور جناب تنویر جٹ کوریا والے، سہیل گجر سعودیہ والے، ایہناں دیاں محبتاں دا، ایہناں دے پیار دا شکریہ۔ ایدھرلے پاسے پوائنٹ ہو گیا میرے ویرو ریڈر دا۔ چل بئی شہزادیا پا دے کبڈی، چڑھدی جوانی اسیں کھیڈیاں کبڈیاں، وانگ پہاڑاں تاہیوں ہو گئیاں ہڈیاں، رج کھادا نالے اسیں سانبھیاں نیں جاناں، تاہیوں رب سوہنے اج دتیاں نیں شاناں، تاہیوں رب سوہنے اج دتیاں نیں شاناں۔ اگلے پاسے کہندے چار نیں، تیار نیں، بالکل تیار نیں۔ لو 2 نمبر والا لگا منڈا، لیکن پوائنٹ ریڈر دا، پوائنٹ ہو گیا ریڈ لین دے کھاتے۔ چل بئی سوہنیا پا دے کبڈی، کہ چل بئی جسا چھنڈ جوانا، لگے نہ اج کنڈ جوانا، انج دا اج توں پلٹا ماریں، پوے میدانے ڈنڈ جوانا۔ لو جی کہندے اک واری فیر ڈھلواں دا شیر پت لگا اے، موہرے نال ہو گیا اے، پھلا لئیاں باہاں، اک پاسے جیرو، اک پاسے ڈھلوں، ڈھلوں تے جیرو، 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 بلے، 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 پوائنٹ جیرو دا، پوائنٹ ہو گیا اس ٹائم جیرو دا۔ سوہنا چلدا ہویا ماں کھیڈ کبڈی دا نظارہ، سوہنا سجیا ہویا میدان اے 519 دی دھرتی دے اتے۔ لو اودھرلے پاسے کہندے مبین آ گیا اے کبڈی دے اگلے وارے دے اتے، مبین اے۔ اور ساڈا ویر کہندے بھائی شبیر گجر اس ٹائم پجیا ہویا ساڈے وچکار، بھرا دیاں محبتاں ساڈے وچکار پجیا، ساڈے ماں کھیڈ کبڈی نوں چار چند لائے۔ بھائی شبیر گجر جی ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ اودھرلے پاسے ریڈ پیندی اے کہ ریڈ پیندی لکھ لکھ دی، جپھا ہوندا لکھ لکھ دا، کہ ویاہ جنا چاء ہوندا 519 والے کبڈی کپ دا۔ ایہہ چھوٹا شکیلا جیو شہزادیا۔ لو ویرے، پیسے پوسے تے مینوں پتہ تسیں نہیں دینے، اک واری تاڑی مارو، تاڑی مارو جنہوں کبڈی دی چس آ رہی اے جی۔ چل وی ایدھرلے پاسے ویکھ، مکھن دے پیڑے ورگی جوانی اے، اڑ جو اڑ جو کردی جوانی، لس لس کردا پنڈا اگے نال ودھ گیا اے۔ پھلا لئیاں باہاں، چار جافی، اک، دو، تن، اسیں چارواں بھرا، جنہوں دل چاہندا اج ہتھ نوں لا۔ لو لگ گیا 2 نمبر توں، ہو گیا موہرے۔ لو ویکھ بھج بھائیا بھج، تیرے مگر بندوقاں والے۔ پوائنٹ آؤ ریڈر دے کھاتے۔ اور بڑی مہربانی، شکریہ ساڈا ویر بھائی رانا علی شیر، رانا ارسلان، بھائی محسن بھائی، بڑی مہربانی، شکریہ۔ ندیم جٹ، مچھو جٹ، احمر جٹ، احد جٹ اور حمزہ جٹ، ایہناں ویراں دیاں گوڑھیاں محبتاں اور ایہناں پتراں نوں ماں کھیڈ کبڈی دے نال جوڑ رکھن دے وچ استاداں دا۔ بھا جی چونے والا پہنچ گیا۔ جناب استاد اسد کوچ اور جناب اوہناں دے نال استاد یوسف جی، استاد شوکت، ایہناں دیاں محبتاں، ایہناں دا پیار اے۔ میں کھیڈ کبڈی دے نال ایہناں پتراں نوں تیار کیتا، میں کھیڈ کبڈی دا چسکا لایا۔ تے ایدھرلے پاسے کہندے علی کنگ، کہ علی نال بغض رکھیں ایویں توں نکمیا، علی نال بغض رکھیں ایویں توں نکمیا، اوتھے تیرا حج ہووے جتھے علی جمیا، اوتھے تیرا حج ہووے جتھے علی جمیا۔ اودھرلے پاسے پیندی آ ریڈ، ہلکی ہلکی دھوڑ اڈاؤندا ہویا منڈا پن میدان دے وچ دھاوا بولدا ہویا چونہہ جاپھیاں دے اتے۔ لو ویکھاں گے کیہڑا موہرے ہوندا اے، کیہڑا راہواں اوکھیاں کروگا۔ لو لگا کہندے شکیلا لگا میرے ویرو، چھوٹا شکیلا، اک وڈا شکیلا۔ اللہ جنتاں چ گھر کرے، شکیلا بندے مار۔ اک آ لگ پورے نیں، ڈھنگ پورے نیں، ڈک پاؤن دے کہندے تجربے پورے نیں۔ لو ویکھ کی بندا اے۔ 30 سکنٹاں دا سماں ہویا سماپت۔ آؤ پٹ تے ماری اے تھاپی، پوائنٹ ہو گیا آئٹم کہندے جاپھ لین دا، پوائنٹ ہو گیا آئٹم چھوٹے شکیلے دا۔ سوہنا چلدا ہویا میں کھیڈ کبڈی دا نظارہ۔ ایدھرلے پاسے کہندے زین چیتے دی کبڈی پے گئی اے۔ ڈولے تے بنھیاں سکھاں، ڈولے تے بنھیاں سکھاں والی دویتڑی، ماپیاں دیاں دعاواں والی دویتڑی۔ ایہہ دھرتی پنج دریاواں دی، کتے دھپے تے کتے چھاواں دی۔ نالے ڈھول تے پنڈے پھڑکدے نیں تے سانجھ ہے نال بھراواں دی۔ ایہہ دھرتی پنج دریاواں دی۔ اور بڑی مہربانی، شکریہ۔ اور بڑی مہربانی، شکریہ۔ اج دا پہلا انعام میرے واسطے پجیا اے استاد یوسف جی، اوہناں ولوں میرے واسطے مان ستکار پجیا، بڑی مہربانی، شکریہ۔ استاد جی، اللہ پاک دوسریاں نوں وی عادت پاوے۔ اور ساڈا ویر فضال جٹ سعودیہ والا، اس ویر دے وڈے یوگدان نیں، وڈا مان ستکار اے سانجھا کیتا اس ویر نے۔ میں کھیڈ کبڈی دے اس گراؤنڈ دے نال وڈیاں محبتاں، وڈیاں آئٹم کہندے محبتاں پائیاں نیں ساڈی میں کھیڈ کبڈی دے نال، وڈے تعاون جوڑے نیں۔ سو بڑی مہربانی، شکریہ بائی افضال سعودیہ والے۔ بھا جی میچ کنٹینیو کرو، مہربانی بھا جی، مہربانی ویرے۔ ویرے اگلیاں ٹیماں ریڈی ہووو، 519 تے 149۔ آ جاؤ، آ جاؤ، مہربانی۔ ہاف سماں ہون والا ویرے، چھیتی نال پہنچو۔ استاد جی، اگلی کبڈی پوا دیو، مہربانی کرو، اپنے کول لائٹاں دا انتظام کوئی نہیں گا۔ ویرے جیہڑے، میری سنو نا، جیہڑے پوائنٹ the رولا اے بعد دے وچ ویکھ لیو، کوڈی تے کنٹینیو کرو نا۔ جے تے برابراں چ میچ مکدا ہویا تے کوڈی ویکھ لیو، جے ہو گیا کم تے فیر اللہ دا حکم۔ چلو جی، میچ شروع کرو، کبڈی پواؤ۔ بھا جی، آہ نال آ جیہڑے جٹ کمریے پھردے، ایہناں نوں وی لے آؤ۔ چل وی، ایدھرلے پاسے ویکھ منڈے دا پکا جیہا رنگ اے۔ آئے ہائے، کالی تتلی کمادوں نکلی تے اڈدی نوں باز پے گیا۔ آوے جاندا ای کنج لیائی۔ ویکھ سٹن والی گل کیتی اے، دوویں لنکاں کر لئیاں نیں قابو۔ لگدے ہوئے زور پنڈ میدان دے وچ۔ لو کہندے سہیلا جٹ اے، جٹاں دا شیر پت کر گیا کمال آ پنڈ میدان دے وچ۔ سوہنا جپھا لا گیا اے۔ ہور انک جوڑ گیا اپنی ٹیم دے کھاتے۔ لو کبڈی پیندی اے۔ آ اودھرلے پاسے وی کہندے اچا لما قد اے گبھرو دا، اگے نال ودھ گیا اے۔ موہرے چار جاپھیاں دے وچوں کیہڑا سنگلی توڑ کے لگے گا؟ کنی والے نے ایفرٹ کیتی اے، لیکن او پوائنٹ ہو گیا ریڈر the. Point us time red لین دے کھاتے۔ سوہنا چلدا ہویا میں کھیڈ کبڈی دا نظارہ۔ سوہنا ایس ٹائم کہندے پنڈال سجیا ہویا اے۔ سوہنے ساڈے مہمان انشاءاللہ کچھ ہی دیر توں بعد ساڈے وچکار پجن گے۔ اور جناب ایدھرلے پاسے پے گئی اے پٹھی، رب کسے نوں پٹھی نہ پاوے کہ ڈونگھیاں دے تارو سی کنارے مار گئے، کلے کارے چنگے سی سہارے مار گئے۔ ویریاں دی نہیں سی سانوں اکا پرواہ، سانوں ساڈی جان توں پیارے مار گئے، سانوں ساڈی جان توں او پیارے مار گئے۔ ایدھرلے پاسے ویکھ، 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 پوائنٹ جاپھی دا۔ تاڑی مارو یار اک واری۔ بڑی مہربانی، شکریہ بائی افضال جٹ۔ اس ویر ولوں 500 روپے دے مان ستکار ساڈے نال سانجھے ہوئے۔ بڑی مہربانی، شکریہ بھائی افضال جی۔ ویرے، اگلیاں ٹیماں کتھے نیں؟ 519 تے 149، مہربانی، چھیتی نال پہنچو۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ اور بھائی افضال جٹ جی، اوہناں ولوں ساڈے واسطے مان ستکار پجیا اے۔ افضال بھائی، اوہ کہندا کہ تساں دتی اے ٹیک دلاڈیاں نوں، ہمدرد وڈے لجپال او۔ لیراں دی بکل دے اوہلے وچ تسیں واقعی قیمتی لال او۔ تساں جوبن میریاں سدھراں دا، ہر مشکل وقت دی ڈھال او۔ بھاویں نہیں ہوندے تاں وی انج لگدا اے جیویں سچ مچ درد دے نال او۔ بڑی مہربانی، شکریہ بھائی افضال جٹ جی۔ استاد یوسف جی، استاد یوسف جی، مہربانی کرو سر، ٹیم ریڈی کرو، چھڈ دیو گراؤنڈ دیاں گلاں۔ ٹیم ریڈی کر کے گراؤنڈ پہنچاؤ اور 149 والے تسیں وی ویرو پہنچو، مہربانی کرو۔ دوسرا ہاف ایس ٹائم سٹارٹ ہون لگا اے۔ اور بڑی مہربانی، ایدھرلے پاسے وی بھائی اج بھائی ندیم جٹ ولوں ایس ٹائم ساڈے واسطے مایاں دے گپھے پہنچے نیں۔ 1000 روپے دا مان ستکار ساڈے واسطے، بڑی مہربانی بھائی ندیم جٹ جی۔ بھاجی، کاپی پنسل والا بندہ، محسن بھاجی، آ جا ہاں اورے۔ ایہہ کبوتراں the time لکھن لئی نہیں دتی تینوں۔ آ جا جی۔ آئے ہائے، ایدھرلے پاسے کہندے علی کنگ، بلے بلے اڈدیاں سٹن والا، وڈے وڈے سانھاں نوں نتھ پاؤن والا۔ ویکھ لگا علی کنگ، بلے بلے بلے، گل نیڑے لگ گیا اے۔ آؤ پوائنٹ ہو گیا ریڈر دا، سوہنا ایس ٹائم انک جڑ گیا اے۔ چل وی شہزادیا، پا دے کبڈی۔ اودھرلے پاسے وی کہندے چڑھدی کلا دا نوجوان اے۔ آؤ امبراں نوں ہتھ لاؤن والا اگے نال ودھیا ہویا اے۔ لو کنی والے دے نال کیتی ٹکر، ہٹ جا پچھے، ہٹ جا پچھے کردا رہنا اے۔ اک دن تاں توں مرنا، نت کیوں مردا رہنا اے؟ کیہڑی چیز توں لبھدا جیہڑی توڑ چڑھا دوگی؟ نہ کر چھیتی چھیتی، چھیتی تینوں کھا جوگی۔ نہ کر چھیتی چھیتی، چھیتی تینوں کھا جوگی۔ تے اودھرلے پاسے، آئے ہائے، ڈونگھے پانیاں دے وچ کدے نہیں تری دا۔ اوہدی نہ چھڈ دے بگانیاں تے مان نہیں کری دا۔ کہ پیسے والی لگی ہوئی ہوڑ اوہناں نوں، ہن تیری رہی نہ وے لوڑ اوہناں نوں۔ بدلاں دے پرچھاویاں نوں کدے نہیں پھڑی دا۔ شبیر گجرا، چھڈ دے بگانیاں تے مان نہیں کری دا۔ او چھڈ دے بگانیاں تے مان نہیں کری دا۔ اودھرلے پاسے لا تگڑا جپھا، سکور بورڈ دے وچ کیتا اک ہور انک دا وادھا۔ مہربانی کرو، 519 تے 149 دوویں ٹیماں ویرے پنڈ میدان دے وچ پہنچو۔ اودھرلے پاسے آئے ہائے، ویکھ ویکھ بھگتیں گی آپ طریقاں چ یار تیرا بنھیا گیا۔ اودھرلے پاسے وی شریکا پٹیا گیا۔ آؤ لگا ای چھوٹا شکیلا، شکیلا بندے مار، شکیلا بندے مار، او شکیلا بندے مار۔ ہائے ہائے ہائے، ویکھ ویکھ ویکھ، ویکھی جاویں سجنا، دل ویکھ ویکھ نہیں رجنا۔ ایہہ شکیلا جٹ جی، ایہہ شہزادہ ایس ٹائم کدے۔ استاداں دیاں محنتاں، استاداں دیاں عظمتاں نوں سلام پیش کردے آں، جنہاں نے ہیرے تراشے نیں۔ ماں کھیڈ کبڈی دا چسکا لا کے ایہہ گراؤنڈ آباد کیتے نیں۔ سوہنے ایس ٹائم کدے جپھے لگ رہے نیں، سوہنیاں ریڈاں پے رہیاں نیں۔ آؤن والے سمیں دے وچ ایہناں پتراں نے وی یوکے، کینیڈا، آسٹریلیا دے ٹور کڈھنے نیں اور کہندے ماں کھیڈ کبڈی دا ناں اچا کرنا اے۔ بھاجی، نمبر تے دس دیو ویرے، محسن بھائی۔ نمبر جاپھی دا ویرے۔ لو جی، کہندے 15-13 دا مقابلہ چل رہیا اے۔ مقابلہ تے خصماں ای آ ویرے، فیر اک ادھے جپھے دی گل ای اے۔ لو جی، ریڈ پے گئی اے۔ لو اودھرلے پاسے ویکھ، آئے کالا تے چٹا۔ ایہہ پہلی واری کالا جتیا اے، نہیں تے اج کل چٹیاں دا دور اے ویرے۔ ایدھرلے پاسے آ گیا کہندے جیرو، چل وی جیرو دی کبڈی۔ ویکھ اڈ جو اڈ جو کردی جوانی اے۔ ویکھ کہندے ٹچ لاؤن دے وچ اگے نال ودھدا ہویا، ویکھاں گے کی بندا۔ کنی والے نوں کیتا ساہواں ٹچ۔ کہندے ڈھلواں دا شیر پت موہرے ہویا اے۔ ڈھلوں تے جیرو، جیرو تے ڈھلوں، ڈھلوں تے zero, zero, zero. Point zero دا، آؤ پوائنٹ جیرو دا۔ نچدا ٹپدا بھنگڑے پاؤندا، انک دا کر گیا وادھا۔ اودھرلے پاسے ریڈ پئی اے، ڈولے تے بنھی اے سکھاں والی تریتڑی، گٹیاں نوں ہلکی ہلکی ٹیپ ماری ہوئی اے، خوبصورتی بناؤندا ہویا آ گیا پنڈ میدان دے وچ۔ ویکھاں گے کیہنوں ٹچ لاؤندا اے۔ 30 سیکنڈاں دا سماں اے۔ لو کہندے کنی والا ہویا موہرے، اکو جیہیاں نکراں، اکو جیہے جسے، اکو جیہیاں جوانیاں۔ آؤ کہندے پوائنٹ ریڈر دا ہو چکیا میرے ویرو، پوائنٹ ہو گیا اے۔ ریڈ لینڈ دے کھاتے۔ کالے رنگ دی نکر ہے، چٹے رنگ دی دھاری، مجھ چنگدا اے ساری۔ اگلے پاسے چار پھڑی پھردے تیاری۔ 2 نمبر دا بندہ وی ماڑا، دھندا وی ماڑا، لیکن ویکھاں گے پوائنٹ ریڈر دا۔ آؤ کہندے انک جا جڑیا ہے ریڈ لینڈ دے کھاتے۔ سوہنا چلدا ہویا ماں کھیڈ کبڈی دا نظارہ، سوہنا سجیا ہویا 519 والیاں دا میلہ۔ بھاجی 519 والیو، میچ مکن والا ویرے، تسیں کتھے رہ گئے؟ آ جاؤ، آ جاؤ میرے ویر۔ اور بڑی مہربانی، شکریہ بھائی ندیم جٹ جی، اوہناں ولوں اک واری فیر میرے واسطے انعام پجیا اے۔ سو بڑی مہربانی بھائی ندیم جٹ، بھائی مچھو جٹ دا یار اے، ٹرک دے وڈے مان ستکار سانجھے کر رہیا ساڈے نال۔ سو محبتاں دا شکریہ جی۔ کہاڑکے والیو ویرے، کتھے وے ٹیم؟ مہربانی کرو، چھیتی نال لے کے پہنچو۔ 519 دی ٹیم گراؤنڈ انٹر ہون لگی اے۔ کہاڑکے دی ٹیم آ جاوے۔ چل بئی، ایدھرلے پاسے۔ جی، دوویں لنکاں کر لئیاں نیں قابو۔ ویکھ ایٹم کہندے ڈھاؤن والی گل کیتی ہوئی اے، پھس گئی جان شکنجے اندر۔ جوں بیلنے دے وچ گنا، رو نوں کہہ ہن روے محمد، جے روے تے مناں۔ رو نوں کہہ ہن روے محمد، جے روے تے مناں۔ جی، ایدھرلے پاسے ویکھ، ویکھو چپٹی منڈے نے۔ آ ویکھ کہندے لت کیتی اے قابو۔ سیلا جٹ، آ وے جٹاں دا شیر پت، جیٹھ ہاڑ the what کی ہوندا اے۔ آ چلیے توں کی جانے جٹ کی ہوندا اے۔ ایہہ سیلا جٹ، ویکھ پنڈ میدان دے وچ کیتیاں کمالاں۔ بھاجی جپھا لگدا اے، اک واری تاڑی مار دیو، تاڑی مار دیو، تاڑی۔ ہائے، ہائے، ہائے۔ سیلا جٹ کر گیا کمالاں پنڈ میدان دے وچ۔ 519 دی ٹیم ویرے کتھے ہو؟ چھیتی نال پہنچو۔ 519 دی ٹیم اور 149 کہاڑکا، دوویں ٹیماں پنڈ میدان دے وچ چھیتی نال پہنچو۔ اور سپورٹس نواں لاہور، اس چینل دے اتے پوری دنیا دے وچ لائیو وکھائے جا رہے اج دے میچ۔ سپورٹس نواں لاہور والے ویرے اس ٹائم کدے اپنی سروس پرووائیڈ کر رہے آ، وی آئی پی رزلٹ دے نال پوری دنیا دے وچ وکھایا جا رہیا اے۔ ایدھرلے پاسے چھوٹا شکیلا، اوئے ہائے ہائے۔ حمزہ والا ویرے جتھے وی اوہ سٹیج دی بیک سائیڈ تے پہنچے۔ چل وی، آ اودھرلے پاسے آ گیا کہندے کھڈاری عمیر ملک، ملک برادری وی آ گئی اے۔ لو اودھرلے پاسے عمیر ملک دی کبڈی پیندی ہوئی۔ لو لگیا منڈا، آؤ پٹھی پاؤن دی کیتی اے ٹرائی۔ لو ڈھالیا، بلے بلے ہو گئی، وج گیا للکارا۔ آؤ نمبر تے ہن اوہی کھڑو، جیہڑا ہوؤگا جان چ بھارا۔ آؤ نمبر تے ہن اوہی کھڑو، جیہڑا ہوؤگا جان چ بھارا۔ آؤ بلے بلے کہ نیت نہ ہووے پھل نئیں کھڑدے، منتاں دے نال پیار نئیں ملدے۔ اوہی رج کے ماڑی کردے، جیہڑے کہندے اسیں ماڑے نئیں دل دے۔ اوہی رج کے ماڑی کردے، جیہڑے کہندے اسیں ماڑے نئیں دل دے۔ ایدھرلے پاسے جیرو دی کبڈی۔ ملک ولایت اور رانا اعجاز دوویں ویرے سٹیج تے پہنچو۔ اور رانا سمیع اللہ، اوہدے ویر پہنچے نیں بھائی رانا امان اللہ سعودیہ والے۔ ویلکم جی آیاں نوں بھائی امان اللہ جی، میرے ہم نام، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ ایدھر سٹیج ول آ جاؤ۔ لے ایدھرلے پاسے ویکھ، پوائنٹ جافی دا۔ آہ پوائنٹ ہو گیا ایٹم جافی دا۔ اور سیف اللہ بھائی، تسیں وی ایدھر سٹیج ول آ جاؤ، تہاڈی نشست ویٹ کر رہی اے۔ لو ایدھرلے پاسے پیندی اے ریڈ میرے ویرو، ویکھاں گے کیہڑا گبھرو انک دا کروگا وادھا، اک ہور پوائنٹ جوڑوگا سکور بورڈ دے وچ۔ اعظم جٹ اے۔ ایدھرلے پاسے اگر گل کریے جٹ برادری دی، مچھو جٹ، احمر جٹ، ساڈا ویر احد جٹ، حمزہ جٹ، حبیب جٹ، رانا بلال، شوکت چیمہ، ارباب جٹ ساڈا بھرا، بگ پروموٹر، اور جناب اوہناں دے نال سماب اسلم جٹ، اسامہ جٹ، ایہناں ویراں دی محبتاں۔ اور اودھرلے پاسے وی جٹ، آئے ہائے سیلا جٹ، بلے بلے جٹو، آئے ہائے، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ بھاجی ٹیم کتھے جٹو؟ ٹیم وی لے آؤ 519 دی۔ آ جاؤ، آ جاؤ۔ استاد جی، استاد اسد جی، استاد یوسف جی، استاد شوکت جی، مہربانی کرو، ٹیم گراؤنڈے پہنچاؤ۔ بالکل میچ ایس ٹائم کدے اینڈ تے پہنچیا ہویا اے۔ چھڈ دے، چھڈ دے۔ پوائنٹ جاپھی دا۔ ہیلو۔ ہاں۔ کتھے آ گیا؟ میں تے اجے میچ کرن ڈیا واں۔ چلو ٹھیک جی۔ ایدھرلے پاسے کبڈی پاؤن واسطے اک واری فیر منڈا اگے نال ودھ گیا اے۔ کدے دوسر کبڈی پا رہیا اے۔ لو ویکھاں گے کنی والا، کنی والا کی کردا اے۔ لیکن آؤ ویکھ، ہلکی جیہی جھکانی دتی اے۔ بھا جی، تسیں مہربانی کرو، بوتیاں توں پچھے ویرے، پچھے، پچھے۔ ہار جت نصیباں دی آ، لیکن تحمل، صبر۔ کیہنوں؟ کہہ دے، کہہ دے، کہہ دے رانا بابر نوں مربے ڈیکن ڈے۔ تینوں کوئی کہوگا تاں فیر کہیں۔ رانا بابر کیہڑا؟ رانا بابر اوہ پگ والا، علی شیر دا بھرا وا یار۔ جی، ایدھرلے پاسے ویکھیں، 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 ویکھیں۔ او تاڑی، تاڑی، تاڑی نہیں، تاڑ ہونا چاہیدا اے۔ لو فیصلے والی کبڈی اے میرے ویرو، فیصلے والی۔ جپھا ہو گیا تے میچ وی ایدھر ہی چلے جانا اے۔ تاڑی مار دیو، تاڑی۔ واری ورسی کھٹن گیا سی، کھٹ کے لیاندی سوئی۔ جیہڑا تاڑی نہ مارے، دولے شاہ دی چوئی۔ جی، ایسے دے نال ہی میچ ہو گیا سماپت۔ محسن بھائی، ذرا دوڑ کے آویں۔ آ جا، آ جا۔ لال پلے والیا، بھج گیا ذرا۔ اور رانا بابر جی تہانوں مربے یاد کرن ڈئے نیں۔ لو جی، 154 دے نیں 24 پوائنٹ، 245 دے نیں جی 21 پوائنٹ۔ لو جی، 154 میچ ون کر گئی اے۔ اسیں مبارکباد پیش کردے 154 والیاں نوں۔ بھا جی۔ لائیو چلن ڈیا، لائیو چلن ڈیا۔ رانا اسد ویرے، ڈنگر یاد کر رہے نیں رانے بابر نوں۔ رانے بابر دے بھائی ڈنگر یاد کرن ڈئے نیں، پہنچ بھکھے کھڑوتے آ۔ اچھا، بیلی اعلان کراؤن آ گئے، ایڈے چنگے نہیں وی مگری مگری آپ ہی سٹ آئیے۔ چل آ جا یار، آ جا۔ محسن، ٹیم لے آ ویرے۔ لو جی، ایدھرلے پاسے ٹیم آ گئی اے۔ لو ایس ٹائم رانا علی شیر آ گیا اے، چھوٹا محسن آ گیا اے، کالا کنگ آ گیا۔ لو بلے بلے، تاڑی مارو یار اک واری، تاڑی، تاڑی۔ آؤ آیا ای بگو، بگو مہر آ گیا پڑ میدان دے وچ۔ مچھو جٹ دا چھوٹا ویر وی پہنچ چکیا اے۔ ایدھرلے پاسے کہندے سوہنا سیٹ وا کھیڈ کبڈی دا پڑ میدان دے وچ۔ بلے بلے کراؤن واسطے 519 والے ببر شیر پہنچ چکے نیں۔ بلال جٹ وی آ گیا اے۔ لو کہندے سرا ہون لگا وا کھیڈ کبڈی the. Final توں پہلے فائنل والی چس آؤنی اے۔ 49 والیو، آ جاؤ ویرے، تسیں وی مہربانی۔ او بنڈ مار گل دی توں، گل ہو جوگی۔ گل گل کوئی نہیں، ایویں کتی دا پت بھجن پھرن ڈیا۔ آہو۔ مین کتھے؟ مین چلا رہے لیا۔ آ جاؤ ویرے کباڑکے والیو، آ جاؤ ویرے ایدھر وزن تے آؤ، وزن تے۔ ایتھے ہی موڑ آؤ جتھے کو گئے آ۔ ویرے آ جاؤ، آ جاؤ۔ ٹیماں وزن کراؤ یار۔ ویرے آ جاؤ ایدھرلے پاسے کنڈے تے۔ چوہدری، ایہہ جان ہی نہیں ڈئے کنڈے تے، بھکھڑا تے نہیں لایا؟ ایہدا کراؤ بل پھڑ کے۔ آ گل کریں وی، آ کریں وی۔ ہیلو۔ ایتھے کھلوتا سیگا۔ اوہ کھلوتا سی۔ باؤ جٹ۔ اچھا۔ چیمے جٹ دا بھرا۔ چیمے جٹ دا بھرا۔ چوہدری، میری گل سنو۔ اوہ گل کوئی نئیں گی۔ اوہ اگے وی میں ایہناں نوں روکیا، لیکن ایہناں نے کہوا تا، لائیو چلن ڈیا، لائیو دے وچ چغلا نئیں کری دا ہوندا۔ اوہ کوئی وی کڈھ لیندا مڑ کے۔ کی آہندے آ؟ اوہ رانا بلال بھین جی کراؤن۔ بہو دا، بہو نئیں اوہدا بھرا، اوہنوں اپنے ایتھے سٹیج تے بھیجو۔ چلو جی چلو بھا جی، چار چار جاپھی دوواں پاسے، میچ سٹارٹ کروائیے۔ میں ویچ دینے آ، مینوں نہ پھڑایا کر۔ مانی گجر کمالیے والا، مانی گجر کمالیے والا سٹیج تے آوے۔ اور بھائی مانی گجر کمالیے والے بھا جی ایدھر سٹیج ول آیو۔ بھائی مانی گجر کمالیے والے سٹیج تے پہنچو ویرے۔ چوہدری۔ میں تاہیوں پچھلا وی میں ایہناں کول کینسل کراؤندا سی، لیکن ہاں۔ ہیلو۔ ہاں جی۔ میچ شروع آ بس۔ لائیو چلن ڈیا کہندا۔ ایس توں بعد آخرلا میچ آ۔ آہ جیہڑا میچ ہون ڈیا، اوس توں بعد آخرلا۔ اوئے، اوئے۔ بھا جی کرا دیو شروع۔ اک تے آ استاد جی، آہ چٹے سوٹاں والے آؤ ایدھرلے پاسے۔ بھا جی، آہ چٹ کبریے اوراں نوں آؤ۔ جی ساڈا بھرا کہندے رانے سمیع اللہ دا وڈا ویر، اوس بھرا ولوں 1000 روپے دا مان ستکار ساڈے واسطے پہنچیا اے۔ بڑی مہربانی، شکریہ، بھرا دیاں محبتاں پہنچیاں نیں۔ بھا جی شروع کراؤ، خدا دا ناں جے، شروع کرا دیو۔ محسن، کی ذہن، توں تے رات نوں کھیڈ وی لئیں گا رات چ، تے ایہناں کول نئیں کھیڈیا جانا۔ مساں تے آئیاں دعاواں نال، دعاواں نال ماڑیاں موٹیاں آئیاں۔ ہاں۔ مہر عثمان، پنجابی میڈیا، سپورٹس نواں لاہور۔ او یار، اک منٹ پھڑا نا۔ جی، ایدھرلے پاسے کہندے بگو مہر دا پوائنٹ ہو چکیا میرے ویرو۔ لؤ جی، ایدھرلے پاسے کالا کنگ لگا اے، کالا کنگ بیٹاں دی کبڈی دا سپر سٹار اے۔ ایدھرلے پاسے کہندے کالا کنگ اے۔ ویکھ، ویکھ، ویکھ منڈے چ مکھنا تیس ورگی کہندے کوالٹی اے۔ ہائے ہائے، بلے بلے، پوائنٹ ریڈر دا، پوائنٹ ہو گیا ایس ٹائم کواڑکے دی ٹیم دا۔ لؤ اگلی ریڈ پاؤن واسطے ایدھرلے پاسوں بالکل تیار بر تیار نوجوان اے۔ چل وی شہزادیا، کہ چل وی جثہ چھنڈ جوانا، لگے نہ اج کنڈ جوانا، انج دا اج توں پلٹا ماریں، پوے میدانے ڈنڈ جوانا۔ اودھرلے پاسے پوائنٹ ہو گیا کہندے ریڈ لین دا سوہنا انک 519 دے کھاتے جڑیا اے۔ لؤ ریڈ پاؤن واسطے ایدھرلے پاسوں کہندے کواڑکے دی ٹیم دا ببر شیر بالکل تیار اے۔ کواڑکے والیو ویرے، اک منڈا بھیج دیا جے، مہربانی۔ کمنٹری باکس دے وچ اک اپنا نمائندہ بھیجیا جی۔ جی، ایدھرلے پاسے ریڈ اے۔ چل وی شہزادیا، ویکھ اگلے پاسوں کنی والا، کنی والا، کنی والا، بلے، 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 بلے۔ آؤ گٹا چک لیا اے۔ آؤ کہندے لک کر لیا قابو۔ شانی گجر، گجراں دا شیر پت آئٹم اے کہ راہ وچ بیٹھی نی میں بولی جان کے، گجرا وے ٹوکرا چکائی جان کے۔ ایہہ شانی گجر، سوہنا انک جڑ گیا اپنی ٹیم دے واسطے۔ 19 والیو، آپدے واسطے تے تاڑی مار لو چودھری۔ تاڑی، تاڑی، تاڑی۔ جی، شانی گجر آئٹم کدے لکھاں جی انک دا کر گیا وادھا اپنی ٹیم دے واسطے۔ چل وی شہزادیا، پا کبڈی۔ پڑ میدان دے وچ کہندے حمزہ والا، والا پریوار دا ببر شیر اگے نال ودھ گیا اے۔ کہندے والا، چل وی شہزادیا، اگلے پاسے ویکھاں گے، لو کنی والا ہویا موہرے۔ جی، پوائنٹ ہو گیا والے دا۔ ایدھرلے پاسے پوائنٹ 519 دا۔ لو کہندے اس توں بعد جیہڑی وی ٹیم ایہہ میچ ون کرے گی، اوہ 154 دے نال انشاءاللہ اج the final مقابلہ کھیڈے گی۔ ویکھدے آں کیہڑی ٹیم فائنل دے وچ پرویش کردی اے، کیہڑی ٹیم فائنل دے وچ پہنچدی اے۔ لو کہندے ریڈ پیندی اے، اک کنی تے چھوٹا محسن اے، دوسری کنی تے کہندے کالا کنگ اے۔ ویکھاں گے کیہڑا لگو، لگا چھوٹا محسن اے۔ ویٹاں دی کبڈی دا ایہہ وی سٹار جاپھی اے، سوہنے جپھے لاؤندا اے، وڈے وڈے ملاں نوں نتھ پاؤندا اے۔ لگا چھوٹا محسن، گٹ پھڑیا، 30 سیکنڈ کیتے نیں پورے، پوائنٹ چھوٹے محسن دا۔ پوائنٹ ہو گیا آئٹم جاپ لین دے کھاتے۔ اگلی ریڈ پاؤن واسطے ایدھرلے پاسوں کہندے چھوٹا جابر کہندے کبڈی پا رہیا میرے ویرو، چھوٹا جابر لو کبڈی پا رہیا۔ اگلے پاسوں کہندے منڈا کہاڑکے دا لگا اے، کدی ڈکدا کدی چھڈدا اے۔ پوائنٹ ریڈر دا ہو چکیا اے، پوائنٹ 519 دا۔ ویرے 154 والیو، تسیں ویرے ریڈی رہیا جے، مہربانی کرنی اے، میچ مکن توں پہلے پہلے گراؤنڈے آ جایا جے تاکہ دن کھڑے تے آپاں فائنل شروع کروا دئیے۔ ایدھرلے پاسے کہندے سپورٹس نواں لاہور پوری دنیا دے وچ لائیو چلا رہیا اے۔ ہائے ہائے، ایدھرلے پاسے لگ گیا کالا برانڈ۔ بلے بلے، ویکھ ڈھاؤن والی گل کیتی ہوئی اے۔ آ وے کہندے کر تے چکے جام، پھس گئی جان شکنجے اندر جوں ویلنے دے وچ گنا۔ راہ نوں کہہ ہن روے محمد جے روے تے منا۔ آؤ کالا کنگ لکھاں جی انک دا کر گیا وادھا۔ کالیا ایدھر آ، کالیا آ جا، آ جا، تیری سنی گئی، آ جا۔ ایدھرلے پاسے ندیم جٹ بیٹھا ای، اپنا نام وصول کرنا اپنے ویر ولوں۔ لو اودھرلے پاسے پیندی اے ریڈ، کنی والا آؤ کھچ پٹن دی کردا ہویا ٹرائی۔ بلے بلے دا ماحول بنیا ہویا اے۔ بلے بلے نی کبڈیے، شاباش شاباش نی کبڈیے، جگ اتے رہن نی چڑھائیاں تیریاں، رب اگے ہون دعاواں میریاں، رب اگے ہون دعاواں میریاں۔ اور بڑی مہربانی، شکریہ بھائی افضال جٹ جی، اوہناں ولوں گوڑھے مان ستکار، گوڑھیاں محبتاں۔ آئٹم انتظامیہ کمیٹی دے نال ساڈے نال گوڑھے پیار پجے نیں۔ سو بڑی مہربانی، شکریہ بھائی سیف اللہ جٹ جی، بھائی اسامہ جٹ، بھائی آصف سعودیہ والے، تنویر جٹ کوریا والے اور بھائی سہیل گجر سعودیہ والے، اوہناں دیاں محبتاں، اوہناں دے پیار پہنچے نیں۔ بڑی مہربانی، شکریہ۔ آ گیا کہندے بگو مہر، ایدھرلے پاسے کہندے کبڈی پا رہیا بگو مہر۔ چل وی سوہنیا، پا دے کبڈی۔ ویکھ کہندے اگے وی ڈک پاؤن والے چار شہزادے، راہواں اوکھیاں کرن والے کھڑے نیں۔ آ باہر کڈھن دی کیتی جا رہی اے ٹرائی ایدھرلے پاسے۔ بلے بلے، بلے بلے، بلے بلے۔ آؤ کہندے سوئی اتے تھلے ہوندی اے۔ پوائنٹ آؤ بگو مہر دا۔ بگو ایدھر آ، بگو آ جا، آ جا، آ جا، پیزے جوگے ہو جانے۔ بھجیا، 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 چھیتی نال آ۔ جی، ایدھرلے پاسے کبڈی پے گئی اے، چھوٹا محسن ریڈی ہویا، کالا کنگ وی ریڈی ہو جے۔ ایدھرلے پاسے لگ گیا کالا کنگ، کالا کنگ، کالا کنگ، کنگ، کنگ۔ آ ویکھ کہندے ڈھاؤن والی گل کیتی اے، گل لگ گئی ٹکانے، سرا ہو گیا ماں کھیڈ کبڈی دا۔ آؤ کہندے ڈھاؤن والی گل کیتی اے، ویکھ کر تے چکے جام، کرا تے ہتھ کھڑے، پوائنٹ کالے کنگ دا۔ لو جی کہندے ایدھرلے پاسے جی، ایدھرلے پاسے کہندے چھوٹا جابر کبڈی پا رہیا اے۔ اور چھڈ دے ویرے، چھڈ دے۔ ریفری پوائنٹ بھائی، ریفری بھائی پوائنٹ ریڈر دا، ٹھیک اے جی، پوائنٹ ریڈر دا جی۔ لو جی، طلحہ نمبردار کبڈی پا رہیا اے۔ چل وی نمبرداراں دا شیر آئٹم کہندے کبڈی پا رہیا اے۔ نمبرداری آہ اودھرلے پاسے، آئے ہائے، ویکھ نمبردار نوں کوئی پٹواری ٹکریا ای۔ آہ اودھرلے پاسے ویکھ، ڈھاہن والی گل کیتی ہوئی۔ پوائنٹ گجر دا۔ لؤ جی، ایدھر ندیم، ندیم، ہن کوئی گل سرے لگنی اے۔ آ گیا رانا علی شیر کبڈی دے وارے تے۔ چل وی، رانیاں دا شیر پت آ گیا کبڈی دے وارے تے، رانا علی شیر۔ 2 نمبر والا منڈا لگا اے، ویکھاں گے کی بندا اے۔ بھجن دا کوئی موقع نہیں دتا جا رہیا اے۔ دوویں آئٹم کھڈاری کہندے پوائنٹ لین دی دوڑ دے وچ محنت کر رہے نیں۔ آئے ہائے، او بلے، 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 بلے۔ آئے ہائے، ویکھ کی بندا اے۔ پیر باہر کڈھن دی کیتی جا رہی اے ٹرائی، لیکن کوئی گل نہیں بن رہی۔ ایدھرلے پاسے لؤ، اک واری دیکھاں گے پوائنٹ جاپھی دا میرے ویرو، پوائنٹ ہو گیا اے آئٹم کہاڑکے دی ٹیم دا۔ ویرے، اگلی ٹیم جیہڑی 154، مہربانی کرو ریڈی ہو جاؤ۔ میچ سماپت ہون توں پہلے پہلے ویرے گراؤنڈ اپر اے۔ اور ساڈا سعودی والا شہزادہ ویر بائی سماب جٹ آئٹم ساڈے نال لائیو جڑیا ہویا اے۔ ویر ولوں گوڑھے تعاون پجے نیں، گوڑھیاں محبتاں پجیاں نیں، ساڈے واسطے وی پیار پجیا اے۔ بڑی مہربانی، شکریہ بائی سماب جٹ جی۔ آئٹم سعودی عربیہ دی دھرتی تے بہہ کے سانوں لائیو تک رہے نیں۔ لؤ ریڈ پیندی ایدھرلے پاسے، گندماں جیہا شریر اے، مکھن دے پیڑے ورگی جوانی اے منڈے دی۔ اڑ جو اڑ جو کردی جوانی، لس لس کردا پنڈا۔ دیکھاں گے اگلے پاسوں، لؤ کنی والے نوں ساہواں ٹچ لایا اے۔ بلے بلے، شابا شابا دا ماحول اے۔ لؤ بلے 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 بلے، پوائنٹ اور ریڈر دا۔ جی، ایدھرلے پاسے کبڈی پاؤن واسطے آ گیا شہزادہ گبھرو پت ماما شینیاں دے۔ لگدا کوئی نہیں کسے توں گھٹ۔ ویکھو، کسے ڈولے تے شیر کھدوا لیا، کسے وینی تے پوا لیا سپ۔ ویکھو، ریڈر کہندے نیں مکھی نہیں بہن دینی، جاپھی کہندے نیں وکھاواں گے ڈک۔ ویکھو، ریڈر کہندے نیں مکھی نہیں بہن دینی، جاپھی کہندے نیں وکھاواں گے ڈک۔ ویکھو، ایدھرلے پاسے کہندے لگا منڈا ڈک پاؤن دی کروگا ٹرائی، پھلائیاں باہاں دیندا ہویا چکانیاں۔ آؤ جاندا شہزادہ، وکھرا جیہا انداز اے، انوکھا جیہا سٹائل ماردا ہویا انک دا کر گیا وادھا اپنی ٹیم دے واسطے۔ چل وی شہزادیا، ایدھرلے پاسے اپنے استاد دا ناں اچا کرن واسطے اگے نال ودھ گیا نوجوان، لگا چھوٹا محسن۔ پے گئی پٹھی، پے گئی پٹھی، پے گئی پٹھی، وج گئی قینچی۔ سفر واسطے گڈی چنگی ریل ہوندی اے، وجی ہوئی قینچی سینٹر جیل ہوندی اے، وجی ہوئی قینچی سینٹر جیل ہوندی اے۔ پوائنٹ کہندے چھوٹے محسن دا، پوائنٹ ہو گیا 519 دا۔ لؤ سوہنا چلدا ہویا ماں کھیڈ کبڈی دا نظارہ، سوہنے سٹاپ لگدے ہوئے، سوہنیاں ریڈاں چلدیاں ہوئیاں، سوہنا چلدا ہویا سکور بورڈ، سوہنے ساڈے درشک پجے ہوئے، سوہنا کھیڈن والے، سوہنے کھڈاؤن والے۔ ایدھرلے پاسے ویکھاں کی بندا۔ پوائنٹ اور ریڈر دا، پوائنٹ 519 دے کھاتے جا جڑیا اے۔ سوہنا ایس ٹائم کہندے سجیا ہویا ماں کھیڈ کبڈی دا نظارہ، بلے بلے دا ماحول بنایا ہویا اے۔ چل وی کبڈی ایدھرلے پاسے۔ جی، ایدھرلے پاسوں ویکھاں گے، لؤ لگ گیا مچھو جٹ دا چھوٹا ویر لگا جے۔ ہائے ہائے، او بلے بلے، پے گئیاں سانڈھواں والیاں جپھیاں۔ تاڑی مار دیو، تاڑی، تاڑی۔ جت کے رکانے دنیا، میری امی دے پیراں چ ٹکاواں۔ او جتھے تیرا یار کھڑیا، اوتھے کھڑدا رکانے ٹاواں ٹاواں۔ جتھے تیرا یار کھڑیا۔ ایدھرلے پاسے آ ویریا، ایدھر آ۔ ندیم جٹ ولوں اپنا نام وصول کرنا اے۔ چوری جاپھی نہ لویں پھڑ کے، سانوں وی دے دئیں، لے جا۔ آ جا۔ لؤ جی، ایسے دے نال ای ہاف سماں ہو گیا اے۔ محسن بھائی، سکور بورڈ لے کے پہنچو۔ آ جا، آ جا ویر۔ لؤ جی، ایس ٹائم کہندے پھسواں مقابلہ چل رہیا دوواں ٹیماں دے وچکار۔ علی بھائی، میں نا میچ تے آں تے میں فری ہو کے فیر میں سناں۔ جی، ایدھرلے پاسے دوسرا ہاف اے۔ جی لگا چھوٹا محسن اے، چھوٹا محسن اے، چھوٹا محسن اے۔ کم وڈا اے، کم پورا اے۔ لو پوائنٹ ریڈر دا۔ بھا جی ٹیم آؤ 154 والیو، مہربانی کرو یار، کہاڑکے دی ٹیم جیہڑی کہ اے گراؤنڈ وچالے پہنچے، کہاڑکے دی ٹیم پہنچے۔ لو جی، علی شیر دی کبڈی ایدھرلے پاسے، رانا علی شیر، علی علی پکاردا جگ سارا، علی کہن دا مینوں نہیں ول آیا، جیہنوں ول آیا اوہ ولی ہویا، علی لے کے رحمت دی چھل آیا۔ ایدھرلے پاسے 2 نمبر والا منڈا، وج گئی قینچی، دوویں لنکاں کر لئیاں نیں قابو، پوائنٹ ہو گیا اے جاپھی دا، پوائنٹ جپھ لین دے کھاتے 154 کہاڑکا۔ ویرے ون سائیڈڈ میچ چلن ڈیا اے، مہربانی کرو۔ ٹوٹیاں، چل ٹھیک اے جی، جو وی اے۔ بھا جی آ جاؤ 154 والیو، آ جاؤ ویرے، ون سائیڈڈ مقابلہ چلن ڈیا اے۔ مہربانی کرو پہنچو۔ چل وی بگو مہر، ہائے ہائے، جتھے جتھے پہنچ نہیں او جنے کھنے دی، اسیں اوتھے اوتھے کوکے جیہڑے نیں، او دس کتھے خاجو جٹ مار گوریے، اک رب دوجا یار کھڑے نیں۔ جی بگو مہر کے دی لکھاں جی انک دا کر گیا وادھا اپنی ٹیم دے واسطے۔ ایدھرلے پاسوں وی لگدے ہوئے زور۔ 54 والیو آ جاؤ، آ جاؤ ویرے، آ جاؤ، مہربانی، فائنل سٹارٹ کرائیے۔ 54 والیو، آ جاؤ ویرے۔ ایہہ ویرے صرف ٹائم پورا کیتا جا رہیا، باقی ون سائیڈڈ مقابلہ اے۔ کمیٹی دے پوائنٹ بہت زیادہ لیڈ ہے کمیٹی دے کول، تے مہربانی کرو 54 والیو، تہاڈا ویٹ کیتا جا رہیا۔ جداں تسیں آئے آپاں میچ تہاڈے والا سٹارٹ کرا دینا اے، ایہہ میچ ایتھے رک جانا اے۔ لو کالا کنگ ایس ٹائم کہندے لگا ہویا اے۔ کالا کنگ، کالا کنگ کر گیا چڑھائی، اگے، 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 پچھے، پچھے کالا۔ لو ویکھاں گے کی بندا اے۔ بلے، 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 آؤ جی، پوائنٹ کالے دا۔ کالیا آ جا بھئی، کالیا ایدھر آ، کالیا ایدھر آ۔ آئے ہائے، آ وے جی اے شہزادہ۔ کالیا بھج گیا، بھج گیا، نٹھ کے، نٹھ کے۔ اگلی ٹیم آؤ ویرے۔ 54 والیو آ جاؤ ویرے، آ جاؤ۔ چل وی۔ جی، ایدھرلے پاسے چھوٹا محسن اے، چھوٹا محسن اے، چھوٹا محسن، بلے، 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 تاڑی، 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 تاڑی۔ ہائے، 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 آہ کی بن گیا، آہ کی بن گیا؟ آہ ویکھ، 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 ویکھی جاویں سجنا، دل ویکھ ویکھ نہیں رجنا۔ پوائنٹ ریڈر دا، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ بھا جی 54 والیو، آ جاؤ ویرے، آ جاؤ، فائنل سٹارٹ کروائیے۔ چل وی، آ گیا بگو مہر۔ جی، بگو مہر دی کبڈی۔ جی، پوائنٹ ہو گیا بگو مہر دا۔ بھا جی، 54 والیاں دے آپ ہی سرے ہو جاؤ، ہاں، جا کے اوہناں نوں کہیا وی آ گیا۔ 54 والیو ویرے آ جاؤ، مہربانی کرو یار۔ پہلے میچ دے وچ وی تہاڈا ویٹ ہی کیتا ویرے، ہن وی کرنا ہی پین ڈیا۔ آ جاؤ۔ لو جی، ایسے دے نال ہی میچ ہو گیا سماپت۔ 54 والیو، بھا جی میچ مک گیا جے، آ جاؤ، ہن تے آ جاؤ۔ چوہدری، ایہناں نال نائی بھیجنا پینا مینوں لگدا۔ لو جی، 12:20 اور ایسے دے نال ہی ختم۔ ٹاٹا، بائے بائے، سی you. کچھ نہیں ہویا، بہہ کے کراں گے، کچھ نہیں ہویا۔ چلو ویرے، ٹیم والیو۔ آ جاؤ ویرے، آ جاؤ، 54 والیو۔ ایہنے تہاڈا سر کھا لینا جیہڑا۔ لؤ جی، 19 دی ٹیم ویرے گراؤنڈے پہنچو۔ آ جاؤ ویرے، آ جاؤ۔ 19 والیو، گراؤنڈے پہنچو میرے ویر۔ اوہ نمبر لے لئیں یار، نمبر بڑے اوہدے، ٹینشن نہ لے۔ 437۔ لے اپنا وی دے جی۔ 37۔ کدی سکولے گئے ہو تے فیر ہی آ۔ آ دے ایہدا ڈھکن۔ ڈھکن وی لے لا۔ آ لے، اوہ نال ہی لے گیا۔ چل، اعلان کر دے۔ جیہڑا لکھیا اوہ تے دے دے۔ اوہنے لا لیا وا نال۔ کتھوں لیا وا؟ اعلان کر دے ماڑا جیہا ٹیم دا پہلاں۔ ہیلو ویرے، آ جاؤ ٹیم والیو۔ آ گئی، آ گئی ٹیم، آ گئی ویرے۔ کیس we تہانوں دساں گے۔ ایہناں کولوں پچھ لیو جو۔ میاں شامی لمبڑدار۔ میاں شامی لمبڑدار۔ پورا کر۔ تے ایہنوں رابطہ کروں گا میں۔ تے شام نوں میں آنا۔ چارج میرے کول ہی آ۔ تے ہن میرا اناؤنسمنٹ کر۔ ٹھیک ہے۔ میاں شامی۔ میاں شامی لمبڑدار۔ میاں شامی دے چار ڈھول وجا دئیں، ناں لے دئیں، روپیہ 1000 پکا ہے۔ ہاں، ہاں، سانوں پتا، سانوں پتا۔ شامی نمبردار۔ ہاں۔ اگے۔ تے صبح نمبردار۔ اوہ نہیں۔ ہاں، اک شامی تے اک عاشق علی۔ عاشق علی۔ ہاں۔ عاشق علی۔ اوئے عاشق علی جٹ سالیا۔ لے دے عاشق گل، علی رہن دے، عاشق گل۔ فائنل دے مہمان۔ عاشق گل۔ لکھ تا، لکھ تا، لکھ تا۔ دو ہی آ؟ بہتے تے نہیں؟ آ گئے؟ آ گئے؟ بھاجی ایدھر آؤ، ایتھے اگے آؤ۔ اور بڑی مہربانی، شکریہ۔ ساڈے مکھ مہمان، ساڈے پریاں دے پردھان، ساڈے چیف گیسٹ پجے نیں جناب میاں شامی نمبردار صاحب اور اوہناں دے نال جناب عاشق گل جی۔ بڑی مہربانی، شکریہ، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ تسیں آ گئے، میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں، دل پیار دے بھنگڑے پاؤندا اے، تاہیوں ڈھول خوشی دے وج گئے نیں۔ جناب میاں شامی نمبردار اور بھائی عاشق گل جی، بڑی مہربانی، شکریہ۔ ساڈے فائنل دے چیف گیسٹ پہنچ چکے نیں، سو ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ جی۔ بنا داں، امان علی بھاجی۔ اور ویرے شوقین کبڈی واسطے کبڈی دے اک ایونٹ دا سدا۔ 149 کواڑکا دی دھرتی دے اتے۔ جیہڑا اتوار آ رہیا اے، اس اتوار والے دن انشاءاللہ 149 کواڑکے دی دھرتی دے اتے گلو ڈوگر کبڈی کلب اک بہت ہی سوہنے ایونٹ the انعقاد کرن جا رہیا۔ چار ٹیماں جیہدے وچ شرکت کرنگیاں، 65 کے جی بھار ہوؤ گا اور اک اک کوپن جیہڑا اے ساریاں ٹیماں نوں دتا جائے گا۔ اور ساڈے جیہڑے آرگنائزر نیں بھائی رانا شہروز وزیر آباد والے سعودیہ توں اور اوہناں دے نال بھائی سجاد پنکی سابقہ کبڈر سعودیہ بیٹھے نیں ساڈے بھرا، اوہناں ولوں انشاءاللہ 10,000 اور 5,000 انعام جیہڑا ہے ماں کھیڈ کبڈی دے اس ایونٹ دا ہوئے گا۔ سارے ویرے ہم ہما کے پہنچو اسے اتوار نوں 149 کواڑکا دی دھرتی دے اتے۔ بڑی مہربانی، شکریہ جی۔ اور جناب ساڈے مکھ مہمان حبیب جٹ صاحب، اوہ وی ساڈے وچکار پجے نیں، سو ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ جی۔ چلو بھا جی، میچ سٹارٹ کروائیے۔ پہلی ریڈ۔ ویرے چلو چار چار جاپھی کھلار دیو، مہربانی کرو یار، میچ سٹارٹ کروائیے۔ چلو بھا جی، لو جی پہلی کبڈی، پنج نعرے پنج تنی، 1.25 لکھ نعرہ حیدری۔ چل وی شہزادیا، پا دے کبڈی۔ ایدھرلے پاسے پہلی کبڈی پاؤن واسطے اگے نال ودھیا ہویا نوجوان۔ لو ویکھاں گے چونہہ دے وچوں سنگلی توڑ کے کیہڑا گبھرو اگے ہوئے گا۔ لگ گیا چھوٹا محسن، ایسے دھرتی دا جمپل، ایسے دھرتی دا گبھرو، لیکن پوائنٹ ہو گیا اے ریڈ لائن دے کھاتے۔ چل وی شہزادیا، پا دے کبڈی۔ بگو مہر، رب کرے خیر، مہر پریوار دا ببر شیر کہندے اگے نال ودھدا ہویا اے۔ چار جاپھی، اک توں ودھ ہے اک انکھیلا، اک توں ودھ ہے اک زہریلا۔ لو کیہڑا لگو، کیہڑا نتھ پاؤ اس لڑویڑکے نوں، کیہڑا اس گھوڑے تے کاٹھی پاؤ گا؟ لو کہندے لگا ہویا منڈا 2 نمبر والا، گٹ کر گیا قابو، پرے گدھے وچ پھڑی میری بانہہ تے بانہہ کرے ساں ساں۔ بھابی دس نی ایہہ منڈا کیہڑے پنڈ دا، او بھابی دس نی ایہہ منڈا، او 54 پنڈ دا۔ پوائنٹ ہو گیا آئٹم جاپھی دا۔ چل وی شہزادیا، پا دے کبڈی۔ آ گیا ایدھرلے پاسے کہندے جیرو پا رہیا کبڈی میرے ویرو، بیٹاں دی کبڈی دا سپر سٹار ریڈر۔ آ وے چڑھدی کلا دا نوجوان کنی والا کہندے ایفرٹ کردا اے، لیکن پوائنٹ جیرو دا، پوائنٹ ہو گیا 154 دا۔ سوہنا چلدا ہویا ماں کھیڈ کبڈی دا نظارہ۔ پے گئی اے کبڈی چھوٹے جابر دی جی۔ ایدھرلے پاسے کہندے چھوٹا جابر پا رہیا کبڈی میرے ویرو۔ چل وی شہزادیا، آ وے کہندے لگا کنی والا، کنی والا، کنی والا، ہٹ جا پچھے، ہٹ جا پچھے، بلے، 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 بلے۔ آ ہو گئے اتے تھلے۔ پوائنٹ ویکھاں گے کیہدے کھاتے جڑدا اے۔ پوائنٹ ویکھاں گے یا آف لائن لے جاندی اے یا ریڈ لائن۔ ویکھدے آں، ویکھدے آں، ویکھدے آں۔ 30 سیکنڈ آئٹم بیتدے ہوئے، گھڑی دی سوئی کردی اے ٹک، ٹک، ٹک۔ پوائنٹ آ جاپھی دا، پوائنٹ جاپھی دا۔ بہت ہی سوہنا انک جوڑن دے وچ ہویا کامیاب۔ آئے ہائے، اودھر وکھرا ہی پواڑا پا تا ای۔ بس ویرے بس، اوہ چگے گئے آ۔ آ جاؤ، مڑ آؤ جی۔ کبڈی پیندی ایدھرلے پاسے۔ جی، ایدھرلے پاسے ویکھ گجراں دا پتر لگا اے۔ ویکھ گجر پریوار دا شیر ایس ٹائم موہرے ہویا اے۔ ویکھدے آں ڈگ پاؤن دی کردا اے ٹرائی، پڑ میدان دے وچ ڈھاؤن والی گل کرو گا۔ لو بلے بلے، بلے بلے، سرا، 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 تاڑی، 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 تاڑی۔ ہائے، ہائے، ہائے۔ وسل وج گئی اے ویرے، پوائنٹ جاپھی دا۔ پوائنٹ گجر دا۔ آ جا بئی گجرا، آ ایدھرلے پاسے۔ آ جا، آ جا، آ جا، بھج کے آ، تینوں سیر کراواں، آ تینوں نوٹ دواواں۔ ایدھرلے پاسے ساڈے مکھ مہمان پجے ہوئے، گل پریوار دا ببر شیر چودھری عاشق بیٹھا ای۔ تے ایدھرلے پاسے میاں شامی نمبردار وی آیا اے۔ لو بلے بلے دا ماحول اے۔ اودھرلے پاسے پیندی آ کبڈی، کیوں پیندیاں کبڈیاں نیں چڑھ چڑھ کے۔ اج ویکھدا زمانہ سارا کھڑ کھڑ کے۔ ایہہ کھیڈ پنجابیاں دی بلو کوٹھے چڑھ کے ویکھ، ایہہ کھیڈ پنجابیاں دی بلو کوٹھے چڑھ کے ویکھ۔ چل وی شہزادیا، پا ہاں کبڈی، رنگ پکا اے کہ رنگ مشکی، کھنگ نہ خشکی۔ مورے چار جاپھی، تیار جاپھی، کیہڑا گبھرو ڈک پاؤگا، کیہڑا کہندے اس گھوڑے تے کاٹھی پائے گا؟ لو ویکھے، چارے اکو جیہے، چاراں the weight وی اکو جیہا، چاراں دے لگ وی اکو جیہے۔ ویکھ کہندے گٹ پھڑیا اے، قینچی وجی ہوئی اے، بلے بلے دا ماحول اے کہ کتے تے سنبھالے ساتھوں جاندے نوٹ نئیں، کدے ککھوں ہولے نہ کمائیاں رہندیاں، سدا نہ حالات رہندے ماڑے بندے تے، سدا نئیوں سجنا چڑھائیاں رہندیاں، سدا نہ حالات رہندے ماڑے بندے تے، سدا نئیوں سجنا چڑھائیاں رہندیاں۔ لو اودھرلے پاسے پے گئی آ ریڈ کہندے چھوٹے جابر دی۔ چھوٹا جابر آؤ کنی والے دے نال ساہواں ٹچ لایا، پچھلا جپھا ہویا، لیکن اس واری بدلہ پورا کیتا اے۔ پوائنٹ ہو گیا کہندے چھوٹے جابر دا۔ ریڈ پاؤن واسطے ایدھرلے پاسے کہندے پاکستانی جیرو آ گیا میرے ویرو۔ گٹیاں تے ماری اے ہلکی ہلکی ٹیپ، خوبصورتی بناؤندا ہویا اپنے میدان دے وچ۔ لو ایدھرلے پاسے جاپھی نے باہر کڈھیا اے۔ پوائنٹ ہو گیا جاپھ لین دا، پوائنٹ 519 دا۔ سوہنا چلدا ہویا ماں کھیڈ کبڈی دا نظارہ، سوہنا آئٹم کہندے پربندھک کمیٹی نے ایہہ ماحول بنایا ہویا اے۔ لو پے گئی اے کبڈی، وکھرا جیہا سٹائل بنوایا منڈے نے، ہیئر کٹ کرائے اے۔ ایدھرلے پاسے کہندے لگا 2 نمبر والا خطرناک جاپھی، بہت ای تگڑے جپھے لاؤن والا کھڈاری، لیکن اوہ پوائنٹ ریڈر دا ہو چکیا اے۔ انک میرے ویرو ریڈ لین دا ہو چکیا اے، انک 519 دا ہو گیا اے۔ لو ریڈ پیندی اے۔ ایدھرلے پاسے وی نکی عمرے وڈیاں ملاں مارن والا گبھرو آ گیا اے۔ چل وی شہزادیا، پا دے ہاں کبڈی پنڈ میدان دے وچ، بلے بلے کروا دے، استاد دا ناں اچا کر دے۔ آہ ویکھ، آہ ویکھ، لگا ای گجر نوں ٹچ۔ گجر، گجر، ہنڈ پکاؤن والا گجر۔ ویکھ مورے ہو گیا اے، پھڑا لئیاں بانہاں، بلے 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 بلے۔ آؤ کر لیا لک قابو، وکھا تا جادو، پوائنٹ گجر دا۔ آہ ہو گیا پوائنٹ آئٹم 519 والے ببر شیر دا۔ سوہنا آئٹم کہندے چلدا ہویا ماں کھیڈ کبڈی دا نظارہ۔ گجراں دے اس پتر نے کہندے تگڑا جپھا لایا اے اور جٹ پریوار the item خصوصی طور تے شکریہ ادا کردے جنہاں نے ماں کھیڈ کبڈی دا نظارہ کروایا اے۔ بھائی افضال جٹ جی، اس ویر دے گوڑھے پیار نیں۔ بھائی محسن جی، بھائی احمر جٹ، احد جٹ، حمزہ جٹ، ندیم جٹ، مچھو جٹ، ایہناں ویراں دیاں محبتاں گوڑھے پیار نیں۔ بھائی ثواب اسلم جٹ، بھائی ارباب اسلم جٹ جی، بڑی مہربانی، شکریہ۔ اور ایسے دے نال ای ساڈے وچکار پجے ہوئے پلہ خرچن والے بھائی عاشق گل جی اور میاں شامی نمبردار جی، بڑی مہربانی، شکریہ، لو you, زندہ باد۔ ایدھرلے پاسے ویکھ، ویکھ منڈا ہویا مورے، ڈک پاؤن دی کروگا ٹرائی۔ ویکھدے آں کی بندا اے، کی بنو میرے بھائی۔ آ بلے بلے، بلے بلے، سرا سرا پوائنٹ۔ آؤ جیرو the point ہو گیا آئٹم ریڈ لین دے کھاتے۔ ٹھیک اے جی۔ لو جی، اور جناب ساڈے مکھ مہمان، ساڈے گلدستے دا تیسرا پھل جناب حبیب جٹ جی، بڑی مہربانی، شکریہ، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ چودھری حبیب جٹ جی، ویلکم جی آیاں نوں۔ لو پے گئی آ ریڈ ایدھرلے پاسے میرے ویرو، غور کرنی اے۔ کہندے 154 پنڈ والا کبڈی پا رہیا گبھرو، اگلے پاسے 19 والے چارے تیاری پھڑی کھڑے نیں۔ ویکھاں گے چھوٹا محسن لگدا اے یا فیر گجر۔ لو گجر، گجر، گجر۔ آؤ پوائنٹ گجر دا، پوائنٹ ہو گیا آئٹم گجر دا۔ بہت ای سوہنا آئٹم انک جوڑیا اے۔ لو ریڈ پے گئی اے ایدھرلے پاسے، کہندے نواں تیر میان چوں کڈھ کے چھڈیا اے۔ ویکھدے آں کی کردا اے، کی کم وکھاؤندا اے۔ کنی والے دے نال ہو گئی ٹکر۔ اچا لما گبھرو، ڈک پاؤن دا پورا فن اے، لیکن آؤ بلے بلے، پوائنٹ اودھرلے پاسے 19 کھاتے جڑیا اے۔ پوائنٹ ہو گیا 19 والیاں دا۔ لو ریڈ پاؤن واسطے 54 ولوں اک واری فیر آیا گبھرو۔ لو کہندے چھوٹا محسن، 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 چھوٹا محسن، بلے بلے۔ لے ویکھدے آں کی بندا اے۔ دوویں بھڑ گئے، اکو جیہیاں زبانیاں جسے۔ پوائنٹ ریڈر دا۔ بھا جی، کوڈی ویکھن آئے او تے اک واری تاڑی مارو ہاں، تاڑی مار دیو۔ اللہ کتھے جیہڑا تاڑی نہ مارے، رات دے 12 وجے کھرک پے جے۔ جی، آہ اودھرلے پاسے پے گئی اے کبڈی چھوٹے جابر دی۔ چل وئی چھوٹا جابر، آؤ ویکھ منڈے نے گٹ پھڑیا، قینچی پا لئی اے۔ ویکھدے آں کی بندا، بھجن دا کوئی موقع نہیں دتا جا رہیا اے۔ لو بلے بلے، بلے بلے دا ماحول۔ آؤ ویکھ کی بندا اے۔ نیت نہ ہووے پھل نہیں کھڑدے، منتاں دے نال پیار نہیں ملدے۔ اوہی رج کے ماڑی کردے، جیہڑے کہندے اسیں ماڑے نہیں دل دے۔ اوہی رج کے ماڑی کردے، جیہڑے کہندے اسیں ماڑے نہیں دل دے۔ پوائنٹ ایس ٹائم کہندے ہو گیا جاپھی دا۔ بہت ہی سوہنا انک جوڑن دے وچ ہوندا ہویا کامیاب۔ سوہنا چلدا ہویا ماہاں کھیڈ کبڈی دا نظارہ، بلے بلے دا ماحول اے۔ کہندے ماہاں کھیڈ کبڈی دا اج ناں اچا کیتا اے 519 پنڈ والیاں نے۔ سوہنا ایس ٹائم نظام بنایا ہویا، سوہنا ماحول تیار کیتا اے۔ لو you زندہ باد۔ جی، ادھرلے پاسے کبڈی، کبڈی پا رہیا منڈا، کہندے اوپن نمائندگی کر رہیا اے حمزہ والا۔ حمزہ والا کبڈی پا رہیا میرے ویرو، والا پریوار دا ببر شیر۔ ایس ٹائم ویکھدے آں کی بندا۔ ہائے ہائے، ویکھ ویکھ ویکھ، تاڑی تاڑی تاڑی، ہائے ہائے ہائے، ویکھ ویکھ ویکھ۔ ایس ٹائم کہندے او بلے بلے، پوائنٹ ریڈر دا بھائی، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ سوہنا ایس ٹائم کہندے پردرشن کیتا، سوہنی ریڈ اے، سوہنا انک جوڑیا اے۔ لو ادھرلے پاسے وی پے گئی آ ریڈ میرے ویرو، ویکھاں گے کی بندا اے۔ کہندے زیرو پا رہیا کبڈی میرے ویرو۔ اک انڈیا دا زیرو اے، اک اے پاکستانی zero. Technical point, double touch, point raider دا۔ پوائنٹ ہو گیا ریڈ لین دے کھاتے۔ کاہدا کردی مان نی جندے، کی تردی ہک تن کے۔ کاہدا کردی مان نی جندے، کی تردی ہک تن کے۔ ٹٹ جانا تیرے گل چوں دھاگا، کھنڈ جانے نیں منکے۔ کچے کچ دا چوڑا اڑیے، کل ہے نہیں اج چھݨکے۔ کجھ دن دنیا تے کٹ لے پراہنی بن کے، کجھ دن دنیا تے آؤ کٹ لے پراہنی بن کے۔ ادھرلے پاسے ڈھاہن والی گل کیتی ہوئی اے، لت کیتی اے قابو۔ لو کہندے 30 سیکنڈاں دا ہو گیا سماں سماپت۔ کیڑے پین گے، مریں گی سپ لڑ کے، نی دھوکھے سجناں نوں دین والیے۔ پوائنٹ ایس ٹائم کہندے جاپھ لین دا ہو چکیا میرے ویرو۔ پوائنٹ ہو گیا 154 دا۔ ادھرلے پاسے آیا منڈا کہندے کبڈی پاؤن واسطے 54 ولوں تے پوائنٹ we 54 دا۔ ویرے، تسیں بوتیاں توں تھوڑا تھوڑا پچھے ہو کے کھڑے ہووو، مہربانی ویرے، تھوڑا جیہا بوتیاں توں پچھے پچھے ہو کے۔ آپدا وی خیال رکھو ویرے تے ویراں بھراواں دا وی۔ لو چھوٹا جابر ادھرلے پاسے کر گیا کمال منڈا۔ پوائنٹ ہو گیا چھوٹے جابر دا۔ آ گیا زیرو، چٹے رنگ دی نکر اے، کالے رنگ دی دھاری۔ ہیلو۔ چل وئی ادھرلے پاسے کبڈی۔ 54 ولوں کہندے کبڈی پا رہیا میرے ویرو۔ لو سوہنا سنکھا نوجوان، سوہنیاں آئٹم کہندے شریر سانبھیا ہویا اے۔ اگوں گجراں دا شیر پت لگا، کہندے جسم تے پیندے نیں ٹیٹو اس گبھرو دے۔ ویکھ ڈھاہن والی گل کردا ہویا باہر کڈھن دی کیتی جا رہی اے ٹرائی۔ بلے بلے، پوائنٹ جاپھی دا۔ جی، فائنل چلدا ہویا 519 ورسز 154۔ آئٹم 19 ولوں کبڈی پا رہیا منڈا۔ فیر میدان دے وچ ویکھاں گے کیہدے نال ٹچ لاؤندا اے۔ کنی والا ہو گیا، موہرے پھلائیاں بانہاں، چونہہ جاپھیاں دے وچوں نکل کے لگا اے۔ ویکھدے کی بندا اے دوواں دے وچ۔ کہندے پوائنٹ دی کشمکش چل رہی اے۔ کیہڑا گبھرو سکور بورڈ دے وچ اک انک ہور جوڑوگا؟ چل وی جیرو، ایدھرلے پاسے کہندے کبڈی پے گئی اے جیرو۔ اک انڈیا دا جیرو، اک پاکستانی جیرو اے، لیکن اوہ چٹا اے، ایہہ کالا اے۔ ایدھرلے پاسے ڈبل ٹچ دی منگ کیتی گئی اے، پوائنٹ جاپھی دا میرے ویرو، پوائنٹ دتا گیا جاپھ لین نوں۔ سو ایسے دے نال ہی پہلا ہاف کہندے سماپت ہون جا رہیا اے۔ کوئی چند چند کبڈیاں رہ گئیاں نیں۔ اور ساڈے مکھ مہمان میاں شامی نمبردار عاشق گل جی ایس ٹائم کہندے ساڈے وچکار پجے ہوئے، بڑی مہربانی، شکریہ۔ اوکے جی، ٹھیک اے جی۔ ایدھرلے پاسے کتے پوائنٹ ہو گیا جیرو دا، پاکستانی جیرو۔ اور جنے وی ساڈے ویر ساڈے نال لائیو جڑے ہوئے، بڑی مہربانی، شکریہ بھراواں دا۔ ایس ٹائم کہندے 519 والا کبڈی کپ ویکھ رہے نیں، پوری دنیا دے وچ لائیو وکھایا جا رہیا اے۔ سپورٹس نواں لاہور والے ساڈے بھرا پجے ہوئے نیں، ایہناں دیاں محبتاں دا شکریہ۔ ویرے، پوائنٹاں والا بندہ اینوں بھیجو ذرا کو۔ پہلا ہاف سماپت ہو چکیا اے، 519 ورسز 154۔ فائنل مقابلہ چل رہیا اج دی ڈیٹ دا۔ سکور بورڈ ول چلدے آں، کی بنیا اے؟ ہیلو۔ بھائی۔ اوہ شکیل واسطے دعا وی کرنی چوہدری۔ بھاجی، جو لکھ کے دتا اوہی بول۔ میاں شامی نمبردار تے عاشق اے۔ ٹھیک جی بھاجی، ہاف سماں ہو چکیا اے، پوائنٹاں دا لیکھا جوکھا سانجھا کردے آں۔ لؤ جی، 22 پوائنٹ نیں 519 دے اور 17 پوائنٹ نیں ویرے 154 دے۔ 5 پوائنٹاں دی واضح بڑھت ہے۔ لؤ جی، ساڈے مکھ مہمان، ساڈے پریاں دے پردھان جناب چوہدری عاشق گل جی اور اوہناں دے نال میاں شاہد رخسار شامی نمبردار ایس ٹائم ساڈی گراؤنڈ دا ہار تے شنگار بندے پئے نیں اور اوہناں دے نال جناب چوہدری حبیب جٹ جی، اوہناں دیاں محبتاں دا شکریہ، ایس ٹائم ساڈے وچکار پجے نیں، ساڈے پلیئراں دے نال ہینڈ شیک کرن گے۔ ماں کھیڈ کبڈی دے گراؤنڈ دی رونق نوں دوبالا کرن واسطے ساڈے وچکار پج رہے نیں جناب چوہدری عاشق گل جی، میاں شاہد رخسار شامی نمبردار اور جناب چوہدری حبیب جٹ ایس ٹائم پلیئراں دے نال مصافحائی تقریب کردیاں ہویاں اپنے وچار سانجھے کردے ہوئے۔ بڑی مہربانی، شکریہ کہ اپنے قیمتی ٹائم دے وچوں ٹائم کڈھ کے ساڈے وچکار پجے۔ کہ تسیں صبح دی پاک ہوا ورگے، ساڈے پنڈ نوں جاندی راہ ورگے، تہانوں بھلیے وی تے کنج بھلیے، ساڈے آؤندے جاندے ساہ ورگے۔ تسیں آ گئے میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں۔ دل پیار دے بھنگڑے پاؤندا اے، تاہیوں ڈھول خوشی دے وج گئے نیں۔ جناب چوہدری عاشق گل صاحب، میاں شاہد رخسار شامی نمبردار اور اوہناں دے نال جناب حبیب جٹ جی، بڑی مہربانی، شکریہ۔ لو you زندہ باد۔ میں کہندا ایہناں دی بے عزتی نہ ہی کراواں۔ بھا جی، آ پنیری باہر آ جاوے، بھاویں سونے دی پنیری۔ ویرے چھوٹے نیانے باہر ہو جاؤ، باہر ہو جاؤ، بھجو، بھجو ویرے۔ بڑی مہربانی، شکریہ جناب عاشق گل جی اور اوہناں دے نال میاں شاہد رخسار شامی نمبردار اور جناب حبیب جٹ جی۔ پلیئراں دے نال مصافحے تقریب کرن توں بعد، ساڈے گراؤنڈ دا ہار تے شنگار بنن توں بعد اک واری فیر ساڈے سٹیج دی زینت بنن جا رہے نیں۔ ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ جناب دی محبتاں دا شکریہ، جناب دے دتے ٹائم the شکریہ۔ ایدھرلے پاسے کہندے مایاں دے گپھے سٹے جا رہے آ، بھراواں دا کہندے سواگت کیتا گیا اے۔ چھوٹے باہر ہو جاؤ، باہر ہو جاؤ ہن۔ اور جناب چوہدری سیف اللہ جٹ جی، بڑی مہربانی، شکریہ محبتاں۔ جناب چوہدری عاشق گل جی، حبیب جٹ جی، میاں شاہد رخسار شامی نمبردار جی، بڑی مہربانی، شکریہ۔ چھوٹے ویرے باہر ہووو، بھجو، بھجو ویرے۔ اور اونر دی پنجاب سکول، اوہناں ولوں وی 1000 روپیہ مان ستکار ساڈے واسطے۔ ویرے 1 منٹ ریڈ روکیا جے، ریڈ روکیا جے ویرے، ریڈ روکیا جے ویرے۔ بھا جی، 1 منٹ، سارے بندے تن واری قل ہو اللہ تے اک واری الحمد شریف پڑھ کے دعا دے وچ اپنا حصہ ملا دیو۔ ساڈے جیہڑے ویر بائی شکیل جٹ، مزمل بوٹا اور جنے وی ساڈے کبڈی جگت دے اس دنیا توں رخصت ہوئے نیں، اوہناں واسطے دعا۔ اس توں بعد انشاءاللہ آپاں اگلا ہاف سٹارٹ کراؤندے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جی، اللہ پاک اوہناں ویریاں دے درجات بلند فرمائے، جیہڑے ویرے اس دنیا توں ٹر گئے، ماں کھیڈ کبڈی دا ہار تے شنگار سیگے۔ اللہ پاک اوہناں ویریاں نوں جنتاں دے وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ ویرے چار چار جاپھی دوواں پاسے، ریڈ پوا دئیے۔ پہلا ہاف سماپت ہو چکیا اے، دوسرے ہاف the کھیڈ شروع ہون جا رہیا۔ اور ویرے جیہڑا ریڈر ریڈ پاوے، جیہڑا جاپھی جپھا لاوے، میاں شاہد رخسار شامی ولوں اپنا نام وصول کردا جاوے۔ جی ایدھرلے پاسے ویکھ، آئے ہائے، ویکھ منڈے، آئے ہوئے ہوئے، آ جا، آ جا، آ جا، آ جا، ایدھرلے پاسے ای، ایدھرلے پاسے ای آ جا، آ جا، آ جا، دوڑ کے آ جا، رکھ دوڑ کے، ایدھرلے پاسے ویکھ۔ چوہدری عاشق گل بیٹھا اے، ایدھرلے پاسے میاں شاہد رخسار شامی، ایدھرلے پاسے حبیب جٹ اے۔ اور دی پنجاب سکول والیو، تہاڈیاں وی محبتاں دا شکریہ، لو you زندہ باد۔ آ ویکھ، کبڈی پے گئی، لگ گیا چھوٹا محسن اے، چھوٹا محسن اے، چھوٹا محسن اے۔ ویرے تیرا ایدھرلے پاسے وی آویں، ریڈرا، ریڈرا ایدھر، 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 ایدھر۔ بھجیا، بھجیا ویرے۔ چل وی، آؤ آئی بگو مہر، آؤ ادھرلے پاسے کبڈی دا والا، چڑھدی کلا دا نوجوان، بیٹاں دی کبڈی دا سپر سٹار آیا بگو مہر، بگو مہر دی کبڈی، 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 کبڈی۔ آئے ہائے، ویکھ، بگو ایدھر آ، بگو ایدھر آ، آ جا، آ جا، آ جا، آ تینوں سیر کراواں، آ تینوں نوٹ دواواں۔ ایدھر عاشق گل بیٹھا اے، ایدھر میاں شاہد رخسار شامی، ایدھرلے پاسے حبیب جٹ۔ آ جا، آ جا، بھج کے آ، بھج کے۔ لے ایدھرلے پاسے ویکھ، آ بھرا وی تیرا ویر بیٹھا ای، ویکھ جٹاں دا شیر پت بیٹھا ای، ایہدے کولوں وی اپنا نام وصول کر رہا اے، ندیم جٹ اے۔ چل وی کبڈی پاؤن واسطے اودھرلے پاسے کہندے چھوٹا جابر اے۔ چھوٹا جابر کبڈی دے بارے دے۔ اور سیف جٹ، ایدھرلے پاسے سٹیج تے آ میرا ویر سیف جٹ جی۔ ایدھرلے پاسے ویکھ چھوٹا جابر، بلے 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 بلے۔ چھوٹا جابر، جابر آ جا، جابر بناں دسیوں ای آیا کرو یار، منٹ بعد آ جا آ جا کرنی پیندی اے جی۔ چل وی ایدھرلے پاسے کبڈی کہندے 54 لو آ گیا ببر شیر، لگاتار دوسر کبڈی پاؤندا ہویا۔ گبھرو پت ماما شینہنیاں دے، لگدا کوئی نئیں کسے توں گھٹ۔ ویکھو کسے ڈولے تے شیر کھدوا لیا، کسے بینہڑی تے پوا لیا سپ۔ ویکھو ریڈر کہندے نیں مکھی نئیں بہن دینی، جاپھی کہندے نیں وکھاواں گے ڈک۔ ویکھو جاپھی کہندے نیں وکھاواں گے ڈک۔ ویکھو آ جا، آ جا، آ جا جی۔ ویکھ ایدھر پیندی اے کبڈی، سوہنا سنکھا نوجوان کہندے پھر میدان دے وچ آ گیا اے۔ لے ویکھاں گے کی بندا اے، کی بندا اے۔ لگ گیا منڈا، موہرے ہو گیا اے، کہندے چھاتی تان کھڑو گیا اے۔ آؤ کہندے پوائنٹ ہو گیا ریڈر the, point reader line دا پوائنٹ ہو گیا 519 دے کھاتے۔ چل وی جیرو دی کبڈی پیندی اے، چل وی جیرو پا دے کبڈی۔ سوہنیا نوجوانا، کر دے ناں اچا اپنے استاد دا، کہ جنا مرضی کر لو کسے دا، مہنے پلے پے جاندے نیں۔ سب دا سوچن والے یارو، اک دن کلھے رہ جاندے نیں۔ سب دا سوچن والے یارو، اک دن کلھے رہ جاندے نیں۔ ایدھرلے پاسے کہندے تگڑا جپھا لا کے منڈے نے انک دا کیتا وادھا۔ جاپھی آ جا ویرے، ایدھرلے پاسے اپنا نام وصول کرنا اے۔ لو پیندی اے کبڈی اودھرلے پاسے۔ چل وی شہزادیا پا دے کبڈی، کہ میں بلا تیز ہوا دا نی، تیری چنی نال لے جاؤں گا، میرے پچھے پچھے دوڑے گی، تیرے ہتھ نہ بلیے آؤں گا، میرے پچھے پچھے دوڑے گی، تیرے ہتھ نہ بلیے آؤں گا۔ لو پے گئی اے کبڈی کہندے 54 والے ببر شیر دے۔ ایدھرلے پاسے کہندے اک واری فیر وارا سانبھیا اے۔ لو 2 نمبر والے نے کیتی اے ٹرائی، چڑھائی کرن دی کردا ہویا کوشش، ویکھاں گے کی بندا اے۔ بھج او بھائیا بھج، تیرے مگر بندوقاں والے۔ او پوائنٹ ریڈر the, point ہو گیا 154 دا۔ لے سوہنا چلدا ہویا سکور بورڈ، سوہنا چلدا ہویا آئٹم کہندے۔ کس کا کھڑکا ہے؟ ککر کھڑکن لگ رہیا جی۔ جی، ایدھرلے پاسے ویکھدے آں جی۔ بھا جی، تھوڑا جیہا سائیڈ تے ہوئیں یار، سکرین صاحب۔ چل وی جیرو، جیرو دی کبڈی پے رہی اے۔ ایدھرلے پاسے کہندے جیرو آ گیا 154 والا، لگ گیا گجر، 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 گجر پریوار دا۔ ایس ٹائم کہندے ببر شیر موہرے نال ہو گیا اے۔ اک پاسے ہے کہندے جیرو، دوسرے پاسے گجر، گجر تے جیرو، جیرو گجر، گجر جیرو۔ آؤ جیرو، جیرو نوں روک لو اوئے، کندھ ٹپ جانی اے۔ چل وی بگو مہر آ گیا۔ ایہہ آئے بگو مہر، ویکھ سوہنا سنکھا نوجوان، مکھن دے پیڑے ورگی جوانی اے۔ چل وی بگو، اگے ویکھ چار تیار نیں تے کہندے اوہ پھڑ لیا، ڈولا پھڑیا اے اور قینچی وج گئی اور راہواں ہو گئیاں اوکھیاں، گل ٹکانے لگ گئی اے۔ ویکھدے آں کی بندا اے، کی بندا اے، کی بندا اے، کی بندا اے، کی بندا اے۔ ہائے ہائے ہائے، ویکھ منڈے نے پکڑ بنائی ہوئی اے۔ او بلے بلے بلے، ایلفی لگ گئی، ایلفی، پوائنٹ جاپھی دا۔ آئے ہائے، جاپھی آ جا، جاپھی آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا ایدھرلے پاسے۔ جی، اودھرلے پاسے ویکھ، باہر کڈھن دی کیتی جا رہی اے ٹرائی، ویکھاں گے کی بندا اے۔ پوائنٹ ہو گیا کہندے جاپھی دا، پوائنٹ جاپھی دا ویرے۔ جی، جاپھی آ بئی، جاپھی آ جا، آ جا، بھجا، بھجا، بھجا۔ چل وی چھوٹا جابر اے، ایدھرلے پاسے کبڈی پا رہیا سٹائلش لالے دے نال۔ کہندا سنگتاں نیں اس پتر دیاں۔ کہندے آ گیا چھوٹا جابر پڑ میدان دے وچ بلے بلے کراؤن واسطے۔ لو لگا 2 نمبر والا، ویکھاں گے کی بندا اے، کی بندا اے۔ نا، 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 کہ میں بلا تیز ہوا دا نی، تیری چنی نال لے جاؤں گا، میرے پچھے پچھے دوڑیں گی، تیرے ہتھ نہ بلیے آؤں گا۔ لو پیندی اے کبڈی اک واری فیر جیرو دی، جیرو دی، جیرو دی۔ اور ایدھرلے پاسے کہندے مایاں دے گپھے دیندے ہوئے ساڈے بھائی جناب، ساڈے مکھ مہمان، ساڈے پریاں دے پردھان پجے ہوئے، ساڈے چیف گیسٹ جناب عاشق گل جی، میاں شاہد رخسار شامی، نمبردار حبیب جٹ جی اور ساڈا ویر ندیم جٹ اے۔ جٹا کہندا کم تھک کے چٹنا لیراں دا، اسیں بولے بول پگائی دے۔ گل پلے بنھ کے رکھ مترا، پیسے پچھے نہیں یار گوائی دے۔ او گل پلے بنھ کے رکھ مترا، پیسے پچھے نہیں یار گوائی دے۔ ایدھرلے پاسے پیندی اے ریڈ اک واری فیر، کہندے کبڈی پاؤن واسطے اگے نال ودھیا اے۔ انوکھا جیہا انداز اے، انوکھا جیہا سٹائل اے۔ لو لگ گیا منڈا، پچھلا جپھا کہندے جیہنے کنفرم کیتا اے۔ لو آؤ جاندا ای شہزادہ، نچدا ٹپدا بھنگڑے پاؤندا، مٹک مٹک چال شیراں ورگی، گبھرو اے دلیر ات دا۔ آ جا ویرے، ایدھرلے پاسوں اپنا انعام وصول کرنا اے۔ لو کہندے سوہنا چلدا ہویا میں کھیڈ کبڈی دا نظارہ، سوہنا آئٹم کہندے۔ لو لگا اک واری فیر ایدھرلے پاسے مچھو جٹ دا چھوٹا ویر، لیکن پوائنٹ 154 دا۔ چل وی آ گیا علی شیر دی کبڈی آ گئی اے ویرو۔ علی شیر کہندے رانا پریوار دا نوجوان کبڈی پا رہیا علی شیر، مچھو جٹ دا ویر کہندے کبڈی پاؤن واسطے اگے نال ودھدا اے۔ کنی والے دے نال ہو گئی ٹکر۔ جوانیاں اکو جیہیاں، جثے اکو جیہے۔ آئے ہائے، تاڑی، تاڑی، تاڑی! آ جا، آ جا، آ جا علی شیر، اینوں، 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 آ جا، آ جا، آ جا۔ ایدھرلے پاسے ندیم جٹ، ایدھرلے پاسے ویکھ حبیب، حبیب جٹ کولوں وی اپنا انعام وصول کرنا اے میاں شاہد رخسار شامی۔ آئے ہائے۔ رانیا، اودھروں وی پھڑ لا، اللہ دیا بندیا، جعلی تے نہیں گئے۔ چل وی جیرو، جیرو ایدھرلے پاسے آ، تیری وی سنے گی، آ جا۔ کوئی کریم جوگے تے ہوئی جانے بھجیا۔ جی، آ اودھرلے پاسے ویکھ، ڈھاؤن والی گل کیتی ہوئی اے۔ آ ویکھ، ویکھ منڈے نے جھوٹ پا لیا۔ دوویں لنکاں کر لئیاں نیں قابو پنڈ میدان دے وچ۔ ویکھدے آں کی بندا، باہر کڈھن دی کیتی جا رہی اے ٹرائی۔ سماں بیتدا ہویا اے، گل سمیں دی، پھل موسم دا۔ ویکھاں گے کی بندا اے۔ پوائنٹ جاپھی دا میرے ویرو، پوائنٹ ہو گیا اے 154 دا۔ سوہنا چلدا اے آئٹم کہندے، 519 والا کپ اے اور کہندے بالکل آخری کبڈیاں چلدیاں ہوئیاں، آخری ہاف چل رہیا اے۔ ویکھاں گے سمیں دی دیوی کیہدا ساتھ دیندی اے، سماں کیہدے ول جاندا اے، سماں کیہدا ساتھ دیندا اے، ٹائم کیہدے ول دا اج چلدا اے۔ ویکھی جانی آئٹم کہندے سجنا، دل ویکھ ویکھ نہیں رجنا، ودھ دل دیاں دھڑکاں، شیراں دیاں جھڑپاں۔ ایدھرلے پاسے کہندے اے جی شہزادیا، پوائنٹ ہو گیا ریڈر لین دا۔ آ جا ویرے، آ جا، لاسٹ، لاسٹ ای آ۔ بھجیا میرا ویر، بھجیا۔ جی، اودھرلے پاسے کبڈی آئے ایدھر جپھا، جپھا، تاڑی مار دیو، تاڑی، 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 تاڑی! ویکھ منڈا بھار تولدا۔ اودھرلے پاسے ویکھ منڈے نے ڈھاؤن والی گل کیتی ہوئی اے، باہر کڈھن دی کیتی جا رہی اے ٹرائی۔ پوائنٹ ہو گیا جاپھی دا۔ جاپھی توں وی آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا، اوئے آ جا، لاساں پوا لینیاں ایویں توں۔ آ جا پتر، پچھے ہو جاؤ، پچھے ہو جاؤ تھوڑا تھوڑا، لین توں باہر، لین توں باہر۔ جی، ایدھرلے پاسے، اوئے ہوئے ہوئے، چھڈ دے اک پاسے فورڈ ٹریکٹر، دوسرے پاسے چنگچی رکشہ۔ چھڈ دے ویرے، چھڈ دے، چھڈ دے۔ پوائنٹ جاپھی دا۔ کی ویکھنا چاہندے ہن؟ بس کرو۔ جی، ایدھرلے پاسے کہندے لاسٹ لاسٹ کبڈیاں چلدیاں ہوئیاں، آخریاں کبڈیاں۔ آئٹم پنڈ میدان دے وچ کہندے آخری آخری کبڈیاں چلدیاں ہوئیاں اور میچ بالکل سماپت ہون جا رہیا اے۔ چل وی بگو مہر دی کبڈی اے۔ بگو مہر ایس ٹائم کبڈی پا رہیا اے، سوہنیاں ریڈاں پاؤندا اے۔ مالک چڑھدی کلا دے وچ رکھے، آؤن والے سمیں دے وچ اس گبھرو نے وی بلے بلے کراؤنی اے۔ کہندے یوکے کینیڈا دے ٹور کڈھنے نیں، لیکن اگلے پاسے وی کوئی ایمبیسی والا ای سیگا، ڈھاؤن والی گل کر لئی اے۔ آئے ہائے، آئے ہائے، چھڈ دے، چھڈ دے۔ پوائنٹ جاپھی دا، پوائنٹ جاپھی دا۔ لو جی، اودھرلے پاسے ویکھ، لگا علی شیر، علی شیر، پنڈ والیو، علی شیر لگا ای۔ آئے ہائے، بلے، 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 بلے! بھا جی، جے تاڑی ہجے وی نہیں بندی، آئے ہائے، تاڑی مار دیو، تاڑی! پوائنٹ علی شیر دا۔ علی شیر، ایدھر آ، ایدھر آ، ایدھر آ، آ جا، آ جا، آ جا۔ بھجیا، بھجیا، بھجیا دوڑ کے۔ کڈھو پیسے بھا جی، کڈھو، کڈھو، کڈھو۔ ایدھروں پھڑ، ایدھروں وی پھڑ، ایدھروں وی پھڑ۔ جی۔ کرا دیو ختم ہن۔ بڑی مہربانی، شکریہ بھائی ندیم جٹ، اوہناں ولوں اک واری فیر میرے واسطے انعام پجیا اے۔ لو you, زندہ باد، بڑی مہربانی، شکریہ جی۔ چڑھ جاواں گا ہن۔ آواں گا انشاءاللہ فیر، اللہ خیر رکھے۔ امید بڑی اے انشاءاللہ۔ نہیں، نہیں، انشاءاللہ۔ ٹھیک اے بھرا۔ دھیان نال چکیو ساریاں، پراں نوں پیار نال، ہولی جانی۔ چلو۔ اگے اگے لے آؤ۔ اگے کر لو، اگے آؤ تے اوہ تے تھوڑا اگے کرو بھا جی، اوہ تے۔ چلو بھا جی، دوویں ٹیماں ایدھرلے پاسے آؤ۔ آ جاؤ ویرے، آ جاؤ۔ دوویں ٹیماں ویرے ایدھرلے پاسے آؤ۔ بھا جی، ایہنوں فیر نہیں لیندے، اینج نوں، اینج نوں مونہہ کر۔ ایہنوں ویسے، ہاں جی، اینج نوں مونہہ کر دیو ایہدا۔ چلو۔ چلو، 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 پچھے کرو۔ دونے ٹیماں سیٹ ہو یار۔ ہیں؟ ایدھر کر۔ ہاں، بس ٹھیک اے۔ پچھے تھوڑا پچھے ہو جاؤ سارے۔ پچھے آ یار تھوڑے۔ کوئی نہیں، دونے ٹیماں ایدھر آؤ۔ ایدھر آؤ۔ او فوجی۔ او فوجی۔ ہاں جی، آ جا، آ جا۔ او دونے ٹیماں نوں آواز ماری۔ محسن اے، چھوٹا محسن اے، چھوٹا محسن۔ لو جی، فرسٹ پرائز اج دا 519 والے کبڈی کپ the first prize چھوٹا محسن آوے، اک واری تاڑی مار دیو میرے ویرو۔ انعام کنا نال؟ 10۔ لو جی، 10,000 بمع ٹرافی، اک واری تاڑی مار دیو میرے ویرو۔ چھوٹا محسن اے۔ نقدو نقدی کم بھا جی، اک واری فیر تاڑی مارو۔ 54 والیو، کپتان بھیجو ویرے۔ نبیل آوے بھا جی، 154۔ 5000 بمع ٹرافی۔ بلال بھالو آوے بھائی، بلال بھالو 207۔ 10,000۔ محسن، محسن۔ بلال بھالو دوسرا۔ چھانی گجر آوے ویرے۔ بلال بھالو تے چھانی گجر۔ حمزہ والا وی آ جاوے۔ حمزہ والا۔ مانی 79 والا آوے بھا جی۔ سہیلا وی آ جے۔ بابر کہ جابر؟ جابر بھائی، جابر۔ چھوٹا جابر آوے۔ اوئے اک ودھ وا یار، کی ہویا؟ آہ دو وا۔ استاد، نئیں، اوہناں نے نئیں دینی یار، اک جاپھی۔ دس اوہدا ناں، دس اوہدا۔ ہو گیا قابو۔ فانے نوں کر دے عرفان۔ فانا آوے بھائی، عرفان فانا۔ فانا تے شیبی جٹ۔ آ جا یار شیبی، کی اے چولا مارن ڈیا توں؟ ایدھر بھائی، ایدھر۔ ایدھر۔ پراں، ایدھر، ایدھر۔ لو جی، ایسے دے نال ہی میچ ہویا سماپت۔ لے یار حوالے رب دے، دیو اجازت راہیاں۔ وسدی نگری خالی ہو گئی، کنڈ کیتی جد بھائیاں۔ لے یار حوالے رب دے، میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ نعرۂ تکبیر، نعرۂ حیدری۔